ٹی ٹائم ہے، خوش آمدید، ادھر آؤ سارے۔ لے گیا، لے گیا چل۔ السلام علیکم ناظرین، ٹی ٹائم میں خوش آمدید۔ لو جی، تسیں بہت ساریاں دسیاں پنشمنٹاں کہ جی آہ کرو، آہ کرو، آہ۔ اج میں تہانوں اک پنشمنٹ دسدا۔ بھیجاں گا اوہنوں بھائی جان گفٹ، اک اچار، دو شیمپو، سوہنا پیک کر کے سجاد جانی آفیشل ولوں ایڈریس سینڈ کر دیو، اوہنوں سینڈ ہو جائے گا۔ ایہہ گانا تسیں دسنا صرف کیہڑا وا۔ پروگرام اپلوڈ ہون تے، یعنی کہ اپلوڈ ہون توں بعد فوراً ہی آ گیا نا۔ ہاں جی۔ تے ہن توں، یعنی جدوں پروگرام اپلوڈ ہو گیا، اوہدے 15 منٹ دے وچ وچ۔ ٹھیک ہے جی، سنو، پلیز سنو۔ گانا نہیں وجاؤنا، اوہدا میوزک وجاؤنا۔ بس۔ اک اچار، دو شیمپو گفٹ۔ استاد جی، اچار والیاں بوتلاں تے نالے لکھو، اک اچار 100 بیمار۔ جداں اک انار دے نال 100 بیمار۔ نہیں۔ ایہہ گل کردیاں نال توں انگلی کیوں چکدا اگلے بندے تے؟ ایہہ میں دس رہیا ہوندا عقل دی گل۔ اوہ تینوں الرٹ کردا استاد جی۔ مثال ہونی چاہیدی اچار دی۔ بھائی جان، ایہہ اوہ شو آ جیہدے چ ہنے اسیں اٹھاں گے، باہر گراؤنڈ دے وچ جاواں گے۔ ہاں۔ جاواں گے بئی جاواں گے۔ گراؤنڈ وچ جاواں گے۔ اوتھے ایہہ بکریا بنے گا۔ آہا۔ ایہہ ڈڈو بنے گا۔ بناں گا۔ واہ واہ۔ تے باقی کچھ ہور گیماں کھیڈاں گے۔ شیر وی میں بناں گا۔ ہیں؟ شیر بناں گے۔ تے جی کوئی اوکھیاں پنشمنٹاں نہ ہون، ٹھیک آ نا؟ بچے مار نہ دئیو، تہاڈی مہربانی آ۔ ہن جے کہہ تا نا میں بکرا بن کے کھا لوں گا، اوہ کچھ زیادہ کھا کے۔ اینے اکثر بندے وڈے ہو جاندے نا، ہاں جی سر۔ اوہناں نے اپنے بچپن چ بہت ایہہ گلاں سنیاں ہوندیاں، شیر بن، شیر۔ ہاں جی۔ ایہنے اک واری نہیں سنی ہونی پورے بچپن چ کہ شیر بن۔ پتا کیوں؟ کسے نے آلریڈی شیر سی، جیہڑا نہیں شیر ہوندا، اوہنوں لوکی کہندے۔ ایہنوں لوکی کہندے سی توں آلریڈی شیر تھوڑا زیادہ بن۔ تھوڑا زیادہ۔ ایہنوں تاں سکولے ماسٹر کن نہیں سی پھڑاؤندے، برا بہت لگدا سی۔ تے بھائی جان، باہر جا کے اسیں گیماں شروع کردے آں۔ بھائی جان، 2000 روپیہ فائنل کر لینے، 2000۔ اوئے، بکرا بننا توں ماما، اسیں ذبح وی کرنا تینوں، دو دے تے تن دے دئیے۔ چلو 25 تاں کرو، ڈھائی تاں پورا۔ پنج لے لا، فیر اسیں تینوں ذبح وی کراں گے۔ ہاں۔ اینڈ تے۔ آ فیر پورا بکرا بننا۔ ایہہ بعد بکرا والا نہیں تے پاوے کسے نے نہیں لینے۔ 2000 روپیہ بکرا بننا تسیں۔ استاد جی، 2340 روپے دے دیو۔ چلو۔ 10 پتے کھانے توں۔ میں کہیا 10 توں زیادہ کھاؤں گا، ایکسٹرا کھاؤں گا، 340 دے۔ نہیں، 10 کھانے، 10 توں زیادہ کھادے توں ہار گیا۔ ہاں، ہاں، ٹھیک۔ واہ واہ استاد جی واہ، کیا بات ہے تہاڈی، واہ۔ 10 ہی کھانے۔ کی تسیں اپنا 2000 بچا رہے ہو؟ 10 توں زیادہ کھادے تے توں بھائی ہار گیا۔ لے، بہت اچھے۔ ایہہ گل ڈن ہو گئی۔ ڈن۔ استاد جی، بکرے نوں عقل نہیں ہوندی۔ جانور ناسمجھ ہوندا وا۔ اچھا، ایہہ جدن دے ایہناں دوواں دا سالیاں دا اوہ گیڑا ہویا نا، اوہ اوہدی سائیڈ لے رہیا، ایہہ ایہدی سائیڈ لئی جا رہیا۔ نہیں، میں دوناں دی۔ نہ، نہ، توں پہلے دن میں تے 2000 جرمانہ پایا، توں کہیا استاد جی 1000 کر دیو۔ ہاں۔ اس توں بعد فیر ایتھے کوئی گل ہوئی، ایہنے فیر اوہدی سائیڈ لئی۔ فیر لئی، ہاں جی۔ ہن فیر کہہ رہے، نہیں، نہیں، ایہہ زیادتی ہے۔ ہاں۔ نونی جدن تناں دناں دی گل ہو رہی، بکرا بنے گا، 10 پتیاں دی گل نہیں ہو رہی۔ 10 پتیاں دی گل ہو رہی ہے۔ استاد جی۔ بھکھ دے حساب نال اوہنے چلنا وا، تہاڈی شرط دے حساب۔ چلو 12۔ 12۔ نہیں، نہیں، میری گل سنو، دیکھو، جانور جیہڑا ہوندا، بے زبان ہوندا وا، ناسمجھ ہوندا۔ اوہنوں پتا ہی نہیں بئی میں 10 کھان ڈیا، میں 12 کھان ڈیا، 15 کھان۔ تے فیر اوہنوں کی پتا بئی 2000 روپیہ کی ہوندا؟ کیا بات ہے۔ جدوں 2000 لین لئی توں انسان ہو جانا۔ نالے منٹ دی گل وا، توں کوئی ریگولر بکرا نہیں ہے۔ ہاں۔ ہر لے ریگولر بکرا۔ آہو۔ نالے استاد جی دے کیلیاں دا سچ۔ ہاں۔ کھاواں گے۔ ہاں، بھائی، سن لو، سن لو، سن لو، چلدے ہنے باہر۔ جانا نہیں، آپاں ہنے باہر جانا 2 منٹ دے وچ۔ تسیں بکرا بننا جی؟ 2340 روپے چ۔ او یار، توں ہن گل مکاؤنی آ کہ دو توں وی میں فیر ایہنوں بنا لاں بکرا؟ کالو بن جائے گا بکرا فیر۔ میں بن جاؤں، کوئی رولا نہیں۔ 2000 روپیہ دیاں گا تہانوں، تسیں بکرا بننا، پارک چ پھرنا۔ ہاں۔ اس توں بعد ہلکے پھلکے منہ ماردے ماردے درخت کول جانا، ایدھروں اودھروں پتے توڑ کے بالکل اک، ٹھیک آ، اک ماڑی نیت والا بکرا نہیں بننا۔ ٹھیک ہے جی، اچھا بکرا بئی اوہنوں جنی کو بھکھ لگے اونا کھائی جا رہیا۔ نسلی۔ نسلی۔ اوہدی 2000 روپے دے داں گے، اک پنشمنٹ ہو گئی۔ ٹھیک ہے۔ ڈڈو بننا۔ ٹھیک ہے۔ ٹرنا نہیں۔ ٹمم، ٹمم، ٹمم کر کے جانا، ڈڈو ٹائپ۔ آہو، نال اوہ وی کرنا۔ ٹریں ٹریں۔ ہاں، اوہ وی کرنا۔ اوکے۔ ٹھیک آ، ٹریں ٹریں وی تے وچ جیہڑا اوہ وی۔ ہاں، اوہ وی کرنا۔ ٹھیک اے، ٹھیک اے جی۔ ایہہ تسیں بننا۔ ٹھیک اے۔ 8، 10، 5، 7، 8 منٹ تسیں بننا بکرا، 5، 7، 8 منٹ ایہنے کر لیا۔ ٹھیک اے۔ پچھے جناب جی رہ گیا مٹھا صاحب نے 12 کیلے کھانے نیں درجن۔ 1 منٹ چ؟ 1 منٹ چ۔ اوہ جیہڑی بھاجی والی شرط آ۔ ایہہ تے میرے سجے پیٹھ دا کم آ۔ بس ٹھیک آ۔ ایہہ مسٹیک ہو گیا، میرے پیسے نہیں دسے۔ 2000 ای۔ نہیں۔ نہیں، جے ساڈا دو آ تے فیر تیرا وی دو ای آ۔ 4000 سی تیرا۔ استاد جی یار۔ کل دے شو چ کہیا نہیں سی 4000؟ 4000 کر۔ چار ای آ۔ ہاں، 4000۔ 4000 آ۔ ٹھیک اے۔ دیکھ لے، جدوں گھٹاؤنے آ تے آپاں گھٹا لینے۔ نہیں، نہیں۔ کیونکہ ایہدا پٹھا حساب آ۔ سر جی گھٹاؤ۔ دیکھو، جے میں ایہدی سائیڈ لینا تے ایہدی وی سائیڈ لینی۔ 3000۔ گھٹاؤ۔ یار، برابر کر دیو، دوواں دے برابر کرو یار، دوویں اکو جیہے ہونے چاہیدے آ۔ نہیں۔ آ ایہنوں تسیں ودھ کرنے آ۔ چلو جی، دوواں دے برابر کر لو، دوواں دے۔ استاد جی، جے گھٹایا۔ چلو، دوواں دے برابر ای بندے آ۔ نہیں استاد جی، اوہ او یار، اوہناں نوں پتا وا۔ مینوں پتا وا توں کداں بننا وا۔ استاد جی، ویسے ایتھے زیادتی۔ میری اکھاں دے سامنے سارا کجھ۔ استاد جی، جے گھٹایا میرا فائدہ ہوندا تے گھٹا دیو۔ ہاں، 2000 روپے۔ میری گل سنو، دیکھو، اوہ بنن ڈیا حلال جانور، آہ غلیظ جانور بنن ڈیا۔ نہیں، نہیں، ڈڈو وی ٹھیک آ۔ چھپڑ چ۔ 2000 تیرا، 2000 تینوں۔ چھپڑ چ وی رہنا۔ چار کر لو میرے۔ دو تیرا چار ہو گیا نا، دو تیرا دو دا چار نہیں ہو گیا؟ چپ کر جا ہن۔ ٹھیک اے، چار ہو گئے۔ تسیں بھاجی، اوہ بھاجی نے، اگر تسیں درجن کیلے کھا لئے، بھاجی ہونی تہانوں 10,000 روپیہ دین گے۔ بھائی، 10,000 روپے ذرا گن کے انج کر کے تھک لا کے پیکٹ چوں توڑ کے سائیڈ تے رکھو ذرا۔ اوکے، ڈن۔ ٹھیک اے بھاجی۔ کالو صاحب، تہاڈی میں اوتھے کوئی دیکھاں گا شرط۔ اک میرے ذہن چ ہے وا، اک دن میں، جدوں آپاں پہلے لائیو نہیں سی آئے، جدوں آپاں سامان سارا کر رہے سی، ہاں جی، ہاں جی، اودوں میں اک چیز اوتھے پئی دیکھی سی تے میں کہیا سی میں کالو نوں ایہدی پنشمنٹ کہواں۔ اوہ اج میں کراؤنا، اوہ باہر ای پئی اے۔ ٹھیک اے۔ ٹھیک اے جی، اوہ کالو صاحب دی ساریاں دی پنشمنٹ۔ کوئی پنشمنٹ سوچ لو، مہینہ قبر چ رہنا، ہتھ کھڑا ہویا۔ سوچ لو تو۔ اس توں بعد کوئی جان لیوا جیہی ہے تے۔ کوئی اوکھی تاں نہیں گی۔ یار، اوکھی ہوئی نہ کریں، ایہہ چ کیہڑی گل آ؟ آہو۔ تہانوں کیہڑا میں جرمانہ پاؤنا؟ اس توں بعد آپاں بہہ جاں گے، گراؤنڈ چ ای بہہ جاں گے۔ اوتھے بہہ کے تے آپاں جناب جی جیہڑا کوئی جس طرح کوئی گیماں گوماں ہوندیاں، کھیڈ کھوڈ لاں گے، شغل میلہ لا لاں گے۔ ٹھیک آ۔ کوئی جان لیوا جیہی گل ہے تے ایدھر گجر بیٹھا وا، کوئی گولی، کوئی تلوار والی آئٹم، کوئی اینج کر کے چھریاں لنگھانیاں۔ تیزاب پی کے دکھاؤنا تسیں۔ گجر، تیرے گھر چ تیزاب پی کے دکھاؤنا کیہنوں آ؟ سانوں۔ بیٹری والا تیزاب پینا، 5000 روپیہ میں دینا۔ بیٹری والا تیزاب تینوں پتا وا قوت سماعت نوں کنا تیز کردا؟ ہاں جی۔ چبڑ جیہا۔ اوہ روز گھٹ لا کے آؤندا، اوہنوں فیر کہن ڈیا پینا۔ گجر، تینوں گھر دے وچ کچن چ آؤن دی اجازت نہیں ہے، تینوں اگ پیندی ہے۔ ہاں جی، ٹھیک اے بھاجی۔ تے آہ گانا جیہڑا اک اچار دو شیمپو، اک اچار دو شیمپو، کس گانے دے سٹارٹ تے میوزک وجدا؟ واہ، واہ، واہ۔ لو جی۔ اک اچار دو شیمپو پروگرام اپلوڈ ہون توں 15 منٹ۔ دے 15 منٹ دے وچ وچ۔ جیہنے کمنٹ کر تا استاد جی۔ جیہنے کمنٹ کر تا۔ 15 منٹ توں پہلے۔ ایہہ جاستی۔ 15 منٹ چ۔ جیہنے شو ادھے گھنٹے بعد آن کر کے لایا۔ اوہ گیا، اوہ گیا۔ پہلے دیکھو۔ ٹھیک آ۔ پہلے دیکھو۔ پہلے دیکھے، پہلے پائے۔ تسیں ساری گل سمجھا دیندے آ، سارا سمجھ آ جاندی۔ اوہ ہن ریڈ نوں وی سمجھ آئی، بچے نوں۔ فیر کیوں توں پچھ دینا؟ اچھا، پہلے 15 منٹاں چ۔ یار، پتا میں تاں کہن ڈیا، اک منٹ ٹھہر جا۔ جیہنے کمنٹ کر تا۔ نہیں، نہیں، 15 منٹ سارے جیہنے بعد چ کہیا، میں ایہہ کہن ڈیا کہ 15 منٹ سارا کجھ کہیا تسیں۔ ٹائم تھوڑا وا۔ او یار۔ نہیں، اوئے، 10 سکنٹاں چ کمنٹ آ جاندے آ۔ ہاں جی۔ بئی توں گھنٹے دا پروگرام اپلوڈ کیتا۔ جی۔ 2 منٹ بعد کمنٹ آیا، بہت اچھا پروگرام ہے۔ ہیں؟ سارا ای؟ ہاں، آہو۔ ہالے 58 منٹ ویکھ۔ تے کئی ایسے کریکٹر سی، اوہ پتا نہیں کدھر نکل گئے وچارے، اللہ اوہناں دی زندگی کرے، اللہ اوہناں دی تندرستی دیوے۔ اوہ 2 منٹ چ کہندے سی، فارغ ہے، سجاد جانی، مٹھا فارغ ہے، کالو فارغ ہے۔ اوہ جاہل ہونے، نہیں سی پتا لگدا، ہالے تے 3 منٹ ہوئے پروگرام۔ بور کر تے اسیں پھڑے جانا وا، بور کر رہے ہیں۔ اوہناں نے سیو کیتا سی میسج نوٹ بک چ، اوہ موبائل دی نوٹ چ، اوتھوں کاپی کر کے پیسٹ کر دیندے سی، اس توں بعد اپنے کمیں لگدے، اوہ کہندے یار ڈیوٹی تے سی۔ سچ، کدی کدی تاں بھرا اینڈ توں وی جگتاں بھریاں پیندیاں۔ لیکن ہن ساڈے اوہ جیہڑے اینے جانے ہو گئے نیں، اوہ ڈیوٹی والے نظر نظر ای نہیں آؤندے۔ الحمدللہ۔ 2-2 ہزار کمنٹ استاد جی، 2-2 ہزار۔ استاد جی، اک بندے نے نیگیٹو کر تا نا، سانوں پتا نہیں ہوندا۔ اوہناں نے لما پایا ہوندا اوہنوں۔ تھلے۔ ہاں۔ 300 جانے نے اوہنوں لمے پائے ہوندا۔ تے اوہ فیر جنہاں نے لمے پایا ہوندا، اوہ جدوں میں دیکھدا، میں کہندا یار، وچ فیر کئی جذباتی وی ہوندے، نکل اوئے، ایہہ ٹائپ دے ہوندے۔ کئی کچھ، کئی کچھ۔ اک استاد جی تھلے کہندا نمبر دواں بڑھا کے۔ بھاجی کوئی چلیے ہن کوئی شک، کوئی گل بات کوئی؟ نہیں جی، جنہاں نے کرنا اوہناں نوں پچھو، سانوں۔ گجر دا میں کیہڑا حساب لاواں جی؟ گجر نوں میں رواؤنا اج۔ ایہنوں صرف 60,000 روپیہ دے، ایہدی دھون لاؤ ایہنوں، ایہدے واسطے۔ پنشمنٹ ایسی ہوئے، گجر نوں کہواں توں بیٹھی مجھ چونی اے۔ بیٹھی مجھ؟ ہاں۔ موڑھے تے بٹھا دیو، چو داں گے۔ گجر، انگوٹھا لایوں بغیر مجھ چونی اے۔ انگوٹھا ای تے فائنل کم آ اوہدا۔ ہاں، کیسا انگوٹھے دا کم آ۔ انگوٹھے نال ای کھچدا وا سارا۔ ہاں۔ اور انج نہیں ہوندا، ہمیشہ انج ہوندا۔ ہاں جی۔ ہاں جی، ایداں استاد جی۔ مجھ ہمیشہ انج ہوندا کہ نا اوہدا ناخن نوخن نہ وجے۔ ایہہ توں بغیر نہیں ددھ چو سکدے۔ نہیں چو سکدے۔ ایہہ انج کر کے نا، تے ایہہ جے میں آہ دے انگلی دکھا۔ انج کر دینا۔ ایہہ دے۔ استاد جی، نہ کرو یار۔ استاد جی، چھڈ یار۔ اوئے میرے مولا، اوئے میرے رب دی قسم، سیم میرا استاد سی تے میں انج ای اوہدے نال کیتا سی۔ اچھا جی۔ ایہہ تے ایہنوں تے میں نپیا ای نہیں ہلے۔ یعنی اینا کمانڈ چلا گیا کہ اوہ میرے استاد جی سی، جیہدے اگے میں اکھ نہیں چکدا، کہ اوہنے پہلے ایتھے پایا، تہانوں تاں میں اک انگل تے پایا۔ جی۔ ایہہ، اس توں بعد ایہہ، اس توں بعد ایہہ، اس توں بعد ایہہ، تے سب توں زیادہ جان چیں چیں تے نکلدی۔ اک ٹائم ایسا آیا کہ میں انج ای بدتمیز ہو کے میں کہیا، "چھڈ!" اوئے، یقین کر، اوئے، مینوں کی یاد کرایا ایہناں نے۔ ہائے ہائے۔ اک بندے نے کہیا، اوہنے کہیا، "میں پتہ نہیں کنے ہزار روپے دیواں گا، مٹھے دی انگل پھڑنی۔" میں کمزور دل بندہ، میں دل چ درد ہون لگ جاندی اے۔ بھائی فیصل جی، ایسا ٹرک آ کہ پوری باڈی نال تسی کجھ نہیں کر سکدے۔ اچھا جی۔ یعنی تسی، ہاں۔ دوجا ہتھ نہیں چلنا۔ نہیں، اچھا، میں کردا نہیں، سچی نہیں کردا۔ نہیں، میرے نہیں کرنا۔ اللہ دے بندے، نہیں کردا۔ سوری۔ نہیں کردا۔ میں صرف تینوں ایہہ دسنا اے کہ یعنی کہ لائک آ میں پھڑ لئی، اک مثال آ دے، ایہہ پھڑ لئی۔ ہاں جی۔ ہن تیرے کول پوری باڈی پئی اے۔ جی۔ ہن توں کر کجھ۔ اوئے، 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 اوئے! سدھا، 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 ہتھ پرے۔ چنڈ مار کے دکھا۔ ہتھ پرے۔ ہاں۔ او استاد جی بس، استاد جی بس، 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 ہو گیا، لگ گئی سمجھ، لگ گئی سمجھ۔ ہن توں کجھ کر سکدا؟ مینوں کوئی کجھ نہیں ہونا، مینوں کوئی کجھ نہیں ہونا۔ استاد جی، میرے کول کجھ نہیں ہونا۔ انگل دا ہاں، ٹویا پے جاندا وچ۔ اوہ دے، اوہ دے۔ آہ دیکھو، پورا پورا ٹویا، ہڈی پے گیا۔ بیسمنٹ بن گئی۔ چیک کر، چیک کر ذرا۔ اوہ ڈنگ پے گیا۔ ہاں، گجرا۔ بھائی فیصل تے ایتھے کیتا سی، اوہ ماس ای لتھ گیا سی اوہناں دا۔ اوہ نہیں، اوہ بھاجی، اللہ معاف۔ دنداں نال کیتا میں۔ تاں ہو گیا سی استاد جی، چھالا ٹائپ بن گیا سی۔ ہاں، حالانکہ میں ہلے کجھ وی نہیں کیتا تینوں۔ آ جا جی، آہ دیکھو۔ استاد جی، آواز ووز بند ہو جاندی اے، بندہ انج ہو جاندا وا کہ میں گیا۔ تے اوہ جدوں پورا اک انگل دا زوال ہو جانا نا، فیر اوہنے دوجی پھڑ لینی۔ اچھا، کنے منٹ کرنا، کنے منٹ؟ فیر اوہ وی اونی دیر۔ اوہ وی اونی دیر۔ استاد جی، اوہ کیوں کردے سی انج؟ مینوں اوہ چھوٹی کٹ گننی سکھاؤندے سی۔ اوہ بہت اوکھا کم آ۔ اوہ کی؟ کپڑا۔ میں دسیا سی نا کہ چھوٹی کٹ پوری گننی اے۔ آہو۔ ساریاں نوں پتا وا۔ تے اوہ جدوں تسی بھلدے ہن میں تینوں کہنا، سوا تے ڈیڑھ کنا ہوندا؟ ایہہ۔ 1.75۔ سوا تے ڈیڑھ۔ 1.75۔ تے ڈیڑھ۔ 1.75 تے ڈیڑھ، اک منٹ۔ ایداں نہیں۔ تے اس توں بعد 1.75، اس توں بعد سوا، اس توں بعد فیر ڈیڑھ۔ انج کپڑے ہوندے سی۔ 1 میٹر چار گراں، یعنی 1.25 میٹر، 1.5 میٹر، 1.75 میٹر۔ تن ہوندیاں سی، 1 میٹر، 1.25 میٹر، 1.5 میٹر، 1.75 میٹر، 2 میٹر، 2.25 میٹر، 2.5 میٹر، 2.75 میٹر، 3 میٹر، 3.25 میٹر، 3.5 میٹر، 3.75 میٹر۔ اینڈ۔ اینڈ۔ 4 میٹر توں وڈی کٹ شروع ہوندی سی، 4 توں 20۔ ٹھیک ہو گیا۔ 4، 4.5، 4.75 توں، 4 توں لے کے 20 میٹر تک علیحدہ کٹ ہوندی سی۔ اوکے۔ 1 توں لے کے 3.75 تک چھوٹی کٹ اوہنوں کہندے آ۔ اوہ نہیں سی تہانوں پتا۔ ہن انج پئی اے، انج تسی پلا پھڑنا وا۔ سوا نوں کہندے 1/4۔ اوکے۔ ڈیڑھ نوں کہندے 1/8، 1.75 نوں کہندے 1/12۔ 16 گراں دا 1 میٹر ہوندا اے۔ 16 گراں دا۔ 16 گراں دا۔ 1/4 دا مطلب آ 1 میٹر 4 گراں۔ ٹھیک اے۔ 1/8 دا مطلب آ 1 میٹر 8 گراں۔ 1/12 دا مطلب آ 1 میٹر 12 گراں۔ 1.75 یعنی کہ۔ ٹھیک ہو گیا۔ ہن اسیں گننے کداں وا؟ 1، 4، 2، 8، 3، 12، 5، ایس سپیڈ نال گننا۔ اوئے ہوئے ہوئے۔ تے اوہ جمع کردے جانا۔ تے اوہنوں گنی جانا انج، گنی جانا۔ جدوں 100، ہن اوہ تے اوہ کاؤنٹنگ ہو رہی اے دماغ سن لے نا، ہاں، اوہی تینوں دسن لگا نا۔ اوہ ہن ڈھیری لگی آ 500 میٹر دی۔ ٹھیک اے۔ ہن میں اتوں شروع ہو گیا۔ 1، 4، 2، 8، 3، 12، 5، 12، 8، 9۔ ایہہ کردے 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 جدوں 100 ہو جانا نا، یعنی 104 ہو گیا، 108 ہو گیا، اوہنوں اتوں چکنا، اتے لکھنا 104، اوہدے تے دو ڈوریاں مار کے رکھ۔ سائیڈ تے، فیر شروع۔ ہن استاد آ رہیا۔ اوہ پھڑ کے لیا بنڈل 100 والا۔ لے آندا، کھول لیا، ارے لیا، اوہناں نوں گننا۔ جے ایہدے اتے لکھیا نا 104 تے 104 ای آ، تے اوہنے کہنا اوکے۔ اوہ دوجا پھڑ کے لیا، تے جے ہو گیا 112۔ ودھ گھٹ۔ ہاں، اوہنے کہنا گن۔ دوبارہ۔ ہن میں گنیا تے میں کہنا جی 112 وا۔ ہن 8 گراں گھٹ آ یا، اچھا، گھٹ آ یا ودھ آ؟ 4 گراں دا فرق پے گیا۔ ہتھ پھڑا۔ پھڑاؤ ہتھ ہے۔ ہلو۔ اوئے ہوئے۔ ایہہ اوہدی سزا ملدی ہوندی سی۔ پنشمنٹ سی۔ ہاں۔ چلو۔ ساریاں انگلیاں کرنیاں اوہناں نے۔ ساریاں۔ بھائی بلا اوہدا ناں سی، میرا استاد آ، اور اج وی اللہ پاک اوہنوں صحت تندرستی دیوے۔ آمین۔ میں اودن گیا ساں مندر گلی، میرے نال کوئی گیا سی، میں گیا بیسمنٹ چ۔ ملے کہ نہیں؟ بھائی جاوید ملے سی، اوہناں دے وڈے بھائی، بھائی بلا ملیا نہیں سی، اوہناں نال فون تے گل ہوئی سی۔ تے بھائی اچھی؟ بھائی اچھی تے اوہ فیکٹری۔ فیکٹری۔ تے اوتھے چل جاواں گے کسے دن۔ چل جاواں گے۔ استاد جی، ساریاں انگلاں گھٹ کے رکھنیاں کنی دیر؟ انعام وی تسی دسنا، ٹائم we تسی دسنا، جگہ وی تسی دسنا۔ اوئے جیو گجرا۔ او بھراوا۔ گل کرو، مکو۔ 1 منٹ گھٹاں گا، 5000 روپے ہنے دیاں گا۔ کالو، کالو؟ او لکھ لعنت تیرے تے۔ کالو تے پاتی۔ ہائے ہائے۔ منٹ چ کالو۔ لیاؤ جی، 5000۔ او نہیں بھائی نے۔ توں مینوں کالو کر ہتھ کھڑا۔ نالے اوہدی انگل گھٹنی 30 سکنٹاں دا، سمیل شروع ہو جانی آ۔ اوہ ویکھ تاں سہی، کھلرے کباب ورگی انگلاں۔ زیادہ ہی نہیں متنفر، بسیاں سموسیاں ویچن والیا۔ استاد جی۔ صرف 3 سیکنڈ اک واری، اوہ میں بعد چ سوچوں گا وی۔ صرف 3 سیکنڈ کر کے دکھاؤ۔ 3 سیکنڈ؟ ہاں جی۔ 3 سیکنڈ؟ اچھا چلو، 3 ہی سہی۔ پھڑو استاد جی۔ انج انج کرنا ایتھے۔ نہیں، ایتھے نہیں، ایتھے نہیں استاد جی۔ استاد جی، اونی تکلیف۔ آرام نال، آرام نال۔ جنا زور کہ میرے گھٹیا۔ آ، اوہنے گھٹیا۔ سدھا سدھا ہتھ پرے۔ استاد جی دے نکے نکے بچے آ۔ اوئے، کالو بیسمنٹ۔ کالو، 327 دا پرچہ ہوندا ای ایہدا، میرے کولوں پچھ۔ او یار، میں بڑا رونا ہوندا سی، میں نکر چ بہہ جانا روئی۔ 5 سال۔ ہتھ لے کے۔ اس توں بعد فیر تن تن واری گننا۔ میں پتا کرنا، میں 100 والی گن لئی، گن کے دوجی واری فیر گن لئی، تیجی واری فیر گن لئی، کنفرم آ، رسی بنھ تی، اودھر رکھ تی۔ اگلی گننے ویہلا ہویا نا، فیر پھڑ لینا۔ ست ست واری گن لئی۔ ست ست واری گن۔ کتے کپڑا اپنا وچ وڑ جائے۔ لیکن اوہ ایسا میرا استاد، اوہنے انج کر کے تے کہنا، "اوہ لے کے آ۔" اوہنوں پتا ہوندا سی۔ تے سالی اوہی گھٹ ودھ ہوندی سی۔ واہ واہ۔ دنیا دا سب توں اوکھی کاؤنٹنگ ایہہ ہی آ کہ حساب لا، حساب لا۔ طریقہ سی نا ایہہ۔ اج آتیا دے دو۔ اجے تک ہویا۔ چھالا بن گیا۔ اچھا، اوہدا اک طریقہ ہوندا سی۔ ہاں جی۔ اوہدا طریقہ ہوندا سی کہ اوہ لکھیا ہوندا سی 1، انج کر کے تے اگے 4۔ ہاں جی۔ 1، انج کر کے تے اگے 8۔ 8۔ اچھا، اوہناں دا طریقہ کی اے؟ 1 گن لیا۔ ہن پہلے اورے دیکھنا، 1 4 آ، دوجا 2 8 آ، 2 8۔ ہاں جی۔ 1 4، ٹھیک۔ 3 12۔ ہیں؟ 1 4 تے 2 8 کنا ہو گیا؟ 3 12۔ 3 12۔ اچھا، 1 4 تے ہن دو پہلے کر لینے تے 3 4 ہو گئے۔ ہاں جی۔ 3 4 ہو گئے۔ ہن 3 4 دے وچ اگے 8 پا لینا، 3 12 ہو گئے۔ کاؤنٹنگ ایداں کردے رہندے سیگے۔ سمجھ آ رہی گل دی؟ پر فیر وی یار، گرا وی نال۔ اور سپیڈ پتا کی ہوندی سی؟ ٹک ٹک ٹک، ٹک ٹک ٹک، انج۔ ملاں چ وی کٹوی چھیتی گندے آ، ٹک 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 ٹک۔ ہاں جی۔ استاد جی، اوہ وی تسیں اک اوہ جیہڑی بڑی اچھی جیہی تہہ لا کے دکان دے بوہے مور۔ ہاں، اوہ وی میں بڑی اچھی تہہ لاؤنی۔ چلیے فیر باہر ہن۔ کم آ، تسیں دیکھدے نہیں کہ میں ساری دیہاڑی، تسیں دیکھدے میں سائیکو ٹائپ آں کہ آہ چیز ایتھے کیوں آ، ایداں کیوں آ، آہ بیلنس کیوں نہیں، آہ کیمرہ ایدھر کیوں آ۔ اودن اسیں مشاعرہ کیتا، کنی دیر میں شرارت نال کھپیا کہ کیمرہ ایدھر آ۔ میں ہیگا بیلنس رکھن والا گنیے چ کہ ایہہ چیز ایتھے ہونی چاہیدی اے، ایہدا ایہہ بیلنس، ایہدا ایہہ ایداں سا۔ ہاں۔ یعنی اوہ اک ہر چیز دی ترتیب میری ایداں دا حساب کتاب، مینوں پردے دکھدے آ کہ ونگے آ تھلیوں۔ یعنی ایہہ آرٹسٹک جیہا اک بندہ ہوندا نا جیہڑا گنیے والا کم، اوہدا پرابلم ہوندا۔ 7 سال ہو گئے سی تہاڈے لڑن لگے، تسیں گنیے توں نہیں ہٹے، دیکھ لو۔ نہیں ہٹنا وی نہیں میں۔ کنی کوشش کیتی آ۔ نہیں، نہیں ہٹنا وی نہیں۔ میری وی ایہی عادت اے استاد جی، سیم تہاڈے والی۔ او ہو ہو ہو۔ نہ توں بے ترتیبا کوئی وی نہیں۔ استاد جی، ہن چلیے باہر۔ چلو جی، لو جی۔ اک وڈی شرط میرے نال تسیں کھیلنی اے۔ لو جی، 15 منٹاں دے وچ اوہ تے کم ہو گیا۔ ہن تہانوں گانا دس دینا، ایسے شو چ ہی دساں گا۔ ٹھیک اے۔ اگلے شو چ نہیں۔ 15 منٹ ختم ہو گئے۔ ہو گئے۔ پروگرام اپلوڈ ہوئے نوں۔ ہو گئے سر۔ یعنی ایڈٹ اوڈٹ کر کے وی 15 منٹ ہو گئے آ۔ 18 منٹ دا ایس ٹائم چلدا، 3 منٹ نکل جان گے وچوں، اک مثال آ۔ ہاں جی۔ 15 کو منٹ ہو گئے نیں۔ ہو گئے۔ ٹھیک اے جی، آہ گانا سن لو۔ ہن میں گانا وجاواں گا، تسیں پہلے تسیں دسنا مشہور گانا۔ ہاں جی۔ اے دنیا حسینوں کا میلہ، میلے میں یہ دل اکیلا۔ دنیا حسینوں کا میلہ، میلے میں یہ دل اکیلا۔ اک دوست ڈھونڈتا ہوں میں دوستی کے لیے۔ آ گیا سمجھ؟ واہ۔ ایہہ ہن سوچو۔ آ گیا یاد؟ آ گیا۔ اے دنیا۔ اوئے استاد۔ پہلے مینوں اوہ لگا اے یولی، یولی، یولی۔ ہاں، مینوں وی لگا پہلے۔ تاج ویسے ریلیکس اوہدے نال رلدے۔ چلو جی، 15 منٹاں دے وچ وچ بھاجی مینوں دس دینا، شو جدوں اپلوڈ ہوئے گا، سارے دیکھ لینا۔ اوکھا کم ای چوری، دیکھ لئیں، کسے کول نہیں آنا ڈبہ۔ نہیں، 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 بڑے مشہور پیس نیں، بڑے بڑے لور ہے نیں۔ چلو بھاجی اٹھو، لو جی بھاجی، اس توں بعد اسیں ہن باہر ملدے آں، آ جاؤ جی۔ مہر بیٹے، آ جا۔ اوہ بھج گیا استاد جی اوہ۔ بس کر دے، تاڑی ماری جاندے آ، چھیڑ بنائی استاد ہن۔ ساڈا بکرا چوری۔ مہر بیٹے، آ جا ایدھر۔ اچھا، ایس بے غیرت دا ایہی رولا وا۔ ہاں جی۔ استاد جی، جرمانہ کرو۔ پھڑائیں مینوں ذرا۔ مہر۔ آیا، آیا۔ او یار، شروع ہو گیا شو۔ اوہ ہویا کی استاد جی، ہویا کی؟ ارے۔ بے غیرتا، تے تیرے والد صاحب دے نوکر لگے اسی ایتھے؟ استاد جی، شرٹ بدلن گیا۔ جدوں شرٹ تہانوں پچھ کے بدل کے آیا استاد جی۔ آ شرٹ چیک کریو استاد جی۔ ایہہ ہاف بدل کے آیا وا؟ نہیں، پہلے والی پئی۔ نہیں، تے تینوں ادھا گھنٹہ پہلے، اوئے ٹھہر اوئے۔ ٹھہر جا، مینوں پھانسی دے دے۔ پونا گھنٹہ پہلے تاں ایتھے بیٹھے، تینوں نہیں پتا سی اگلا شو ایہہ کرنا؟ جدوں شکار ہوندا اودوں توں واش روم وڑ جاندا۔ استاد جی، مینوں اجازت دیو، میں نیلا کراں ایہہ۔ اوئے ہٹ جایا کر، ایہہ حرکتاں توں ہٹ جا۔ چلو جی، چلو ایدھر آؤ۔ چل اوئے لیلا بن۔ آ جاؤ ایدھر۔ سارے ایدھر، سارے ایتھے کھلوو بارڈراں تے۔ سارے بارڈراں تے کھلوو۔ اوکے۔ بھا جی، کتھوں شروع کرنا؟ نہیں، پہلے ڈڈو۔ پہلے ڈڈو؟ پہلے ڈڈو۔ نہیں، پہلے تہاڈی گل، ایدھر آؤ۔ استاد جی، پہلے ڈڈو، میرا 2000 آ، اوہدا 5000 آ۔ اوئے۔ ایدھر آؤ، ایدھر۔ ایہہ ایتھے کھلونا توں۔ ایتھوں اوتھے تک جاندیاں توں بکرے وانگوں جانا وا، پھردیاں تردیاں، کہ ایہہ تینوں پہلے ہی نہیں پتا کہ بئی میں اوتھے پتے، پہلے توں ایتھوں ہلکا پھلکا منہ مارنا۔ ہاں۔ ایں کردے کردے ایدھروں پھردے پھردے پھردے، یعنی بالکل رینڈملی جانا وا۔ ٹھیک۔ ایہہ نہیں کہ ایتھوں سدھا ہی آن دوڑ جانا بئی بکرے دی شرط لگی اے۔ استاد جی معذرت، جداں بکرا تھلے منہ ماردا نہیں جاندا ہوندا۔ اوہی کہہ رہیا نا۔ سنگھ سنگھ کے نظام سارے پتے۔ چلو جی، ایتھے بکرا بنو۔ کتا نہیں، سنگھ۔ اوئے جی کردا بکرا بیٹے۔ چلو، چلو، ایتھے بکرا بنو۔ معذرت، بکرا اینیاں گلاں نہیں کردا۔ چل۔ چلو۔ چل۔ چل شاباش بکرا۔ جتی لاہ، کیہڑے بکرے نے جتی پائی ہوندی؟ جتی لاہ۔ ایہدے کول فیروزہ وی لواؤ، بکرا فیروزہ وی پاؤندا۔ تسیں ذرا ہن، تسیں آپس چ گل کرنی، ایہدے نال نہیں کرنی۔ اوکے استاد جی۔ بکرا بنو۔ توں آواز دینی، بھا جی میں بن گیا۔ مٹھے، ویسے تینوں بننا چاہیدا سی۔ کی؟ بکرا۔ آہ بکرا ویکھیں ذرا۔ آہو، ہور میں کی کر لواں؟ منگنا کر دواں ایتھے فیر ٹھیک آ۔ اوئے کریں گا تاں اکٹھیاں وی آپ ہی کرنیاں وا۔ نہیں، نہیں، آ ذرا بنیں بکرا۔ آ لو، آ بکرا۔ ڈڈو بن گیا توں، اوہنے بننا وا۔ اچھا جی، آ لو۔ بکرا کداں؟ تھلے لاہ گوڈے۔ گوڈے وی لاہ۔ انج، ہاں۔ ہاں جی، اگے ہن باہواں اگے کر۔ انج۔ آ ایتھے۔ اگے اودھر میں دسدا، اب پیر اگے کر۔ آ سدھا کر ایتھوں۔ ایہہ بکرا۔ صحیح اے استاد جی۔ ہاں جی۔ چلو، 1، 2، 3، آواز دینی توں۔ ہاں جی۔ ہلکی پوچھ۔ آواز دینی کہ میں بن گیا، اوکے۔ اوکے جی، چلو جی۔ پرے ہو جاؤ، پرے ہو جاؤ، پرے ہو جاؤ۔ ہن تیرا ساڈے نال لنک کوئی نہیں ہیگا۔ میں بکرا واں۔ ہاں۔ آ لو جی۔ کیہڑے بکرے نے فیروزہ پایا؟ لاہ، اب مندری لاہ، ایڈا بکرا۔ ایدھر بناؤ جی۔ چلو۔ ایہہ بکرے دی سپیڈ کتے نالوں وی تیز آ۔ آہ بکرے دی جیب چ کی ایڈا وڈا؟ مینوں پھڑا دیو، مینوں پھڑا دیو۔ ہور وی آ کجھ؟ او بکرا بونڈ پیندا۔ اوئے جیمز۔ چل، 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 شاباش، شاباش۔ دانش بھائی نے۔ چلو، چلو، چلو۔ چلو جی۔ ہاں جی۔ اوکے۔ ایہہ جتیاں مار لو جی۔ نہیں، نہیں، چلو، چلو۔ تینوں میں کہیا ٹھیک اے جی، پچھنا، توں بکرا واں۔ بکرا۔ ہاں۔ میں کہیا سی منٹوں پہلے نہیں اوہدے ول جانا، پہلے اوتھے ذرا اودھر دیکھنا حساب کتاب۔ توں تے سدھا ہی اوہنوں نکل گیا۔ ہن ٹارگٹ ول جانا؟ ٹارگٹ ول بعد چ جانا۔ اچھا جی، چلو پورا سیٹ گھما دیندے آں۔ آوارہ گردی کر نا پوری۔ اوئے اوہنوں کن توں پھڑ کے اودھر نوں کر کے آ، لوہے ول جائی جاندا، کن توں پھڑ ایہنوں۔ اوئے اوہ سیٹ توڑ دینا اوہنے۔ پھڑ، کن توں پھڑ کے اودھر چھڈ کے آ۔ اوئے کوئی نہیں، کوئی نہیں، ٹینشن نہ لوو۔ الش، الش۔ لو، لو۔ آہا، شاباش۔ چھوٹا میمنا بن گیا۔ بس، بس، میرا پت، میرا پت۔ ایہہ سپ کھا لیا بکرے نے۔ آ لے۔ آپے کیا بے؟ نہیں، نہیں، اوہ بکرا وا استاد جی۔ اچھا، چل۔ اوہ نالے سمیل والا نہ بن، دوسرا بن، ایتھے تک دوڑ۔ توں اوہ وی کر، چھک وی مارنی۔ ہاں۔ چلو، چلو۔ اوہ چھریاں نظر آ رہیاں؟ نہیں، اوہنوں 20,000 نظر آؤن ڈیا۔ 20 نہیں، دو۔ 2000 روپیہ وا۔ بکرا جی۔ اوہو۔ پٹھے کھا لا، آ پٹھے کھا لا بکرے۔ اوئے، ایتھوں نہیں سی کھانے یار۔ اوئے۔ بڑا ہوچھا بکرا وا یار۔ اوہو۔ اور رسی کھچن والا وی کر، اوہ وی کر۔ اک منٹ۔ اوئے پھڑ اوہنوں، اوئے سارے پٹھے کھا گیا مٹھے، پھڑ اوہنوں۔ آ پھڑ اوہنوں۔ اوئے کیہدا سارے پٹھے۔ کڈھ باہر نوں، کیہدا بکرا ہے؟ کڈھ باہر نوں، کڈھ۔ بہہ، بہہ تے کر۔ ہاں۔ اے استاد جی، اک منٹ ذرا۔ آ کھڑا ہوئے۔ ہور اگے آ۔ ہور اگے آ۔ بکرا ٹھیک ہے جی۔ بکرا ٹھیک آ؟ ہاں۔ کتا وی چیک کر۔ اوہو۔ اوئے، اوہ وی جاندا وا۔ فیر واپس اودھر ہی پٹھے ول، پٹھے ول۔ ہلش۔ لے، ہلش کیہڑا ہوندا؟ ہلش۔ برا، برا۔ اوئے، مالکاں نوں ماردا۔ ڈھڈ مارتا۔ اچھا، مینوں لگدا مالک وی ہلکے جیہے بکرے ٹائپ ہی آ، چھال کیسی مارن ڈیا۔ لش، لش۔ بس، میرا پت ڈھڈ نہیں مار، ڈھڈ نہیں مارنی۔ شاباش۔ ہاں پتر، آہ نہیں کھانے، پتہ کی آ، سارے اوہ آ دوجے۔ ایہہ نہیں کھانے، اچھا؟ ایہہ مینوں سمجھ نہیں آؤندی، اس بکرے نوں کتے ڈاکٹر نے مہینہ پٹھے منع کیتے رکھے، اج کھان ڈیا، کداں اگ لگی ایہنوں؟ ہیں؟ اوئے، ایہہ بوٹا نہ کھا، ایہہ نہ کھا، ایہہ املی دا بوٹا وا۔ ہاں جی۔ اوہو۔ کیوں جی؟ او تیرا بیڑا غرق ہوئے۔ او لکھ لعنت ای اوئے۔ لکھ، کیہڑا بکرا توں اوئے؟ ایہہ میدا ہی ہے کہ اندر ڈبل شاپر ٹنگیا؟ پورا بوٹا خراب ہو گیا۔ تیرا بیڑا۔ لکھ، او لکھ۔ 50 پتے کھا لئے۔ بکرا صاحب، تہانوں آپ بھکھ چڑھی اندر۔ تسی آرام آرام نال کھا لے۔ ایدھر آ۔ بس، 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 بس۔ لش، لش، لش۔ چل ایدھر آ میرا پت۔ او لے۔ بکرا۔ بکرے the condition چ رہ بیٹے۔ لو جی ناظرین، بکرا بن گیا، آ جاؤ ایدھر بہہ جاؤ۔ بہنا نہیں، بس چلیے۔ ہاں بھئی، لینا وا پٹھے؟ نہیں استاد جی۔ عید واسطے۔ ایہہ حرام آ جی، پوچھ ہے نہیں۔ ہیں؟ کٹائی آ۔ آہو جی۔ کٹائی نہیں، توں بہہ بہہ کے مس کر لئی آ۔ ایہدے کن وی ہے نہیں استاد جی۔ ہیں؟ لمے کن ہوندے بکریاں دے۔ کن ٹھیک ہن، توڑ کے دیکھو ذرا۔ چل میرا پت، توڑ کے دکھا۔ ہاں، واپس آ ایدھر۔ ایہہ قصائی نے لینا وا۔ ہیں؟ قصائی نے لینا وا۔ پٹھ چیک کر۔ اوہو، چانپاں نکل جانیاں۔ ہاں، پٹھ چیک کر۔ اوہو۔ شرمیلا وا، شرمیلا وا۔ میں انگوٹھی پٹھی نال چیک کیتا تینوں۔ تیرے چپ۔ اچھا، بس ٹھیک ہے، ٹھیک ہے۔ ایہہ دوندا وا کہ چوگا وا؟ بھا جی، کوئی ٹک نہیں لگا۔ 16 کلو دا ہیگا وا۔ دوندا۔ دوندا ہی آ، دوندا ہی، دوندا ہی۔ ایہہ بھا جی بکرا نخار رکھدا، کڈے ماڑے دند وا۔ نہیں، پٹھے کھا کے ڈیا بھا جی اوتھے۔ تے ایہہ جی ٹوٹی لیک آ۔ املی دا بوٹا کھادا اوہنے۔ ٹھیک ہو گیا بھا جی؟ ہاں جی بھا جی۔ اوکے، چلو بس ٹھیک۔ گھاہ وی کھواؤ ساجے بکرا، گھاہ وی کھواؤ۔ 2000 روپیہ مہر صاحب جت گئے۔ دو۔ سالیا، 1300 دے پٹھے کھا گیا ساڈے۔ تیرے نال 10 دی گل ہوئی، توں ادھا درخت ویہلا کرتا۔ املی دا بوٹا وا۔ 2 روپے۔ آ ڈڈو آ گیا۔ آ ڈڈو، آ ڈڈو۔ اوہ، ذرا چیک تے کرو۔ ڈڈو چھپڑ چ جان لئی تیار آ۔ یار۔ اوئے ہوئے ہوئے۔ کب دیکھو ساجے پچھوں۔ تے اوکے آ؟ آ ٹرو کی کیتا سی؟ اچھا، ٹرو نہیں۔ ایں کر کے۔ ٹریں، ٹریں۔ ہیں؟ ٹریں، ٹریں۔ میں تہانوں گل دساں۔ ایہہ رغی والا ڈڈو آ۔ حالانکہ ڈڈو گندا جانور ہوندا، لیکن بکرے نوں سوہنا لگن ڈیا ای۔ اوہ پیر چیک۔ ایہہ کی ہڈیاں دے تھلے لا۔ اچا ڈڈو آ۔ وڈے سٹینڈ تے لگا۔ اچھا، اچا ڈڈو۔ اچا ڈڈو ٹویا ٹپے ٹپ، اچے ڈڈو آ۔ ہن کی توں کرنا وا؟ ایداں تے توں تھک جائیں گا۔ نہیں استاد جی، ایہہ تے پورا طاقتور آ۔ اوکے، ٹھہر جا، میں تینوں چیک کردا پہلے۔ چلو بھئی، لے دا کھلر جاؤ سارے۔ اک جنا اودھر، اک جنا اودھر، اک جنا اودھر۔ میں پکی جگہ تے بہواں گا، ایہنوں سٹ لگے۔ اوہ اوتھے بہہ کے ایہنوں بلا۔ چل آ جا۔ ہاں۔ واہ، واہ، واہ۔ او تیری، واہ رے واہ، واہ رے واہ۔ اوئے، اوئے، بس، بس، بس۔ ایتھے اک دم، بس۔ گڈ۔ چل یار، ہن اک اودھر بہوے، اک اودھر، کھلر کے چارے جنے ایتھے میرے دوالے بہہ گئے۔ اودھر چلو۔ ٹریں، ٹریں۔ ہیں؟ ٹریں، ٹریں۔ اوئے واہ۔ ہیں؟ آ دیکھیں ذرا ڈڈو۔ چل وی ڈڈو، پہلے سُر توں ذرا۔ ٹریں، ٹریں۔ ٹریں، ٹریں۔ اگے۔ ٹریں، ٹریں۔ اگے۔ ٹریں، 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 ٹریں۔ واہ، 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 آہی ڈڈو۔ ایہہ خان صاحب غلام علی دا ڈڈو توڑیا۔ ہاں جی۔ اگے پانی۔ اوہو، واہ۔ چل ذرا مٹھے ول۔ او ڈڈو رے، مٹھے ول۔ ڈڈو۔ چل ذرا مٹھے ول، مٹھے ول۔ آ جا، میں لے کے آؤنا۔ چل۔ اوئے ڈڈو پیٹھیاں والے۔ او تیری خیر، او۔ اوئے واقعی یار نونی۔ اوئے ہوئے، چل۔ بیک جان والا ڈڈو۔ اے خدا میرے ڈڈو۔ اوئے، اوئے یار۔ آ خیر میرا یار ڈڈو آ۔ یار کیا کہنے؟ کیوں؟ جا بھاجی کوئی سروں لوا کے لیا۔ اوئے ڈڈو، ڈڈو اے، ڈڈو بھج کے آ ارے۔ او بھج کے، او بھج کے۔ اوئے۔ او ڈڈو۔ مینوں ڈڈو پے گیا۔ اوئے۔ او تیری، واہ رے واہ۔ جیو ڈڈو۔ او تیری خیر، او تیری۔ ہلش۔ ہلش do, ہلش do. اوئے۔ لے ہلش ڈو۔ او ڈڈو۔ واہ، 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 واہ۔ او ڈڈو۔ اوئے، او ڈڈو۔ ادھر آ جتھے میں لبھوں گا۔ ڈڈو بکرا بلاؤن ڈیا ای۔ ڈڈو، ایہدے اتے اک دم ڈائیو مار کے چڑھ کے دکھا۔ ایہدے اتے۔ چل۔ دیکھنا وی ڈڈوا تیرا کمال آ۔ اوئے۔ او۔ منہ آن کر۔ انساناں والی ڈائیو سی ساجی۔ اوئے۔ اوئے۔ مینوں پے گیا ای۔ میرے کاہتوں مگر چڑھیا، میں تینوں کی کہیا؟ نہیں یار۔ کتے والی سیٹ پائی۔ او یار، ادھر لیا اوہنوں کھلی جگہ تے، ادھر آ۔ میرے نال کھچیا توں میرے نال۔ اے ڈڈو جی۔ تھلے اتر ڈڈو۔ ادھر آ۔ چاچا جی۔ ڈڈو تھک گیا؟ ڈڈو دے کھلیاں پے گئیاں۔ تے گڑیں گڑیں نہیں کرنا۔ ٹریں۔ ایتھوں وی کڈھ۔ نہیں، نہیں۔ غبارے کڈھ ایتھوں۔ غبارہ۔ ہاں۔ ہن کر۔ ہاں، ہاں، آہ آواز۔ ایہہ بطخ دی آواز آ۔ نہیں، نہیں، ڈڈو ہی آ۔ ہے ڈڈو ہی آ، ہن ڈڈو تے منو۔ ہاں، ڈڈو آ۔ نہیں، نہیں، صحیح یار، نہیں۔ اوئے، آ تھلے، ڈڈو بور ہو گیا ای۔ او توں ایتھے کاہتوں بیٹھا؟ استاد جی، ڈڈو آوے ایتھے، ڈڈو آ جا، ٹریں ٹریں کر کے آ جا۔ ڈڈو پوڑیاں ول دی نکل جا۔ ڈڈو دے اٹ مار دے ایتھوں ہی۔ چل آ جا، آ جا۔ لو جی، بس، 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 بہت۔ ہاں، ڈڈو ہورے نوں بھیجیو جی ذرا۔ ڈڈو کیک کھا لا۔ جا اودھر۔ ڈڈو نوں پا، اٹاں پا ایہنوں۔ ڈڈو نوں ڈا مار لا، ڈڈو ٹوٹا۔ ایہہ کجلا ڈڈو آ۔ چلو جی۔ ہاں جی بھائی جان، دسو۔ صحیح ڈڈو بنیا۔ چلو جی۔ واہ جی واہ۔ بہت اچھے۔ نونی صاحب، زبردست۔ کیا بات۔ ہور کیہڑی شرط رہ گئی؟ ہو گئیاں، میں تقریباً ساریاں ہو گئیاں۔ کیلے والی رہ گئی، کیلے آئے پئے آ۔ ہاں۔ کیلے؟ ہاں جی، آئے پئے، ایتھے بہہ کھا کیلے۔ آہو، اوہ تاں کرنی۔ 1 منٹ چ، ہاں جی۔ ایتھے رکھ کے۔ آہو، ایتھے۔ اللہ خیر۔ لیا کیلے یار۔ ٹھہر، میں لے کے آؤندا۔ لو جی، کیلیاں توں پہلے کالو صاحب، ارے آؤ۔ ہاں جی استاد جی۔ اوہ اک پتھر پیا۔ ہاں جی۔ اک ہتھ نال چک کے انج کرنا وا، 10,000 روپیہ دیاں گے۔ اوئے۔ اک ہتھ نال چک کے؟ اک ہتھ نال چکنا وا، باڈی نہیں نال لگے۔ میں ٹوہ سکدا اوہنوں ویسے؟ ٹوہ نہیں، باڈی نہ نال لگے، انج نہیں کرنا۔ اک ہتھ نال انج کر کے، انج کر کے چکنا وا، سدھا کر کے کندھ نال لا لا، یا توں کہیں گا اسیں تیرے ہتھ تے رکھ دیاں گے۔ ہاں۔ دو بندے تیرے ہتھ تے رکھ دین گے۔ اوکے۔ توں اوہنوں چکنا، چک کے تے توں اوہنوں انج کرنا۔ بالا کڈھنا۔ اوکے۔ 10,000 روپیہ موقع تے دیاں گا۔ اوکے۔ لیا چک کے اوئے۔ اچھا، دیکھدا پچھدا نہیں ہے۔ اوکے۔ اوہ ویکھ لیندے آ یار۔ نہیں، نہیں، اوکے کرنا تے۔ اوکے آ استاد جی، میں کہہ رہیا ڈن۔ لیا یار پھڑ کے، دو جنے لیاؤ پھڑ کے۔ چل بئی۔ اچھا۔ ڈڈو۔ مٹھے جا۔ میرے کمر چ پین ہو جاندی آ۔ ایڈا ایڈا بیوقوف انسان، اوہنوں نہیں سمجھ لگن ڈئی وی لیاؤن دو جنے ڈئے، توں کلا چک لے گا؟ ٹھہر جا 1 منٹ، چک لیندے آں، کی اے ایہنوں۔ 2، 4، 6، 8، 10، 12۔ 12 تے اک 13۔ ایزی آ۔ اوہ ککھ وی نہیں۔ لیا، لیا۔ کلا، کلا۔ آرام نال۔ رکھو جی ایتھے بھا جی۔ آرام نال، ہٹ جانا کالو نے۔ نہیں، نہیں، کالو صاحب، نہیں، نہیں۔ ہن تسیں انج ہتھ رکھو۔ ہیلو استاد جی۔ تھلے رکھو، تھلے ہتھ۔ ہیلو۔ چک کے ایہدے ہتھ تے رکھو بھا جی۔ تھلے آ جانے ہتھ۔ دوویں جنے چک کے ایہدے ہتھ تے رکھو۔ کالو نے ایتھے ای ہار من جانی اے۔ چلو جی۔ ہاں جی کالو صاحب۔ استاد جی، میں سمجھیا لکڑ آ۔ ہیں؟ قسمے میں کہیا لکڑ پئی آ اوتھے۔ میں تہانوں پہلے کہیا اوہ پتھر پیا۔ پتھر پیا۔ اوہ نئیں، ایہہ زیادہ بھارا وا۔ ہیں جی؟ بھارا وا۔ دوواں نال چک لو۔ چلو جی، 1 منٹ ٹھہر جاؤ۔ دوواں نال چک لینا میں۔ بالا کڈھنا وا۔ بالا کڈھاں گا دوواں۔ نئیں نکلنا دوواں نال۔ نئیں، دوواں نے نکل جانا، نا نا۔ ایتھے میری گل سنو۔ ہاں جی۔ ایہنوں ایس طرح کھڑا کر۔ ہیلو استاد جی۔ اوکے، دوواں ہتھاں نال انج چکنا وا تے پورا جنا بانہہ انج دا انج کر دے۔ ایداں؟ ہاں۔ ٹھیک اے، چلو ایہہ۔ کھڑے ہو کے ایداں چک کے نا انج اپنے سر نال اتے لے کے جانا اپنا ہتھ۔ ایہہ نئیں کالو جی۔ او جیا کالیا، ایہہ آ لا۔ نئیں، لاہ لیندے، لاہ لیندے۔ ایداں کی ہوؤگا؟ پک مضبوط ہو جائے گی۔ گرفت۔ کالو، کنکریٹ دا کم آ۔ نئیں ہونا، نئیں ہونا۔ استاد جی، ایداں پھڑ لاں؟ نئیں، نئیں۔ ایداں پھڑیا ای جانا۔ ایداں ایزی ہو جانا۔ پہلے انج ٹرائی کر لینا، اس توں بعد فیر اوداں کراں گے۔ سارے ذرا کلیپ کرو۔ کالو، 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 کالو۔ پیر بچا کے، پیر بچا کے۔ مٹی، کالو، مٹی، فارغ۔ مٹی۔ جتھے تک لیا جاندا نا، اوتھے تک لے جا۔ کالو جی، کسے شرط توں ناں وی کری دی آ۔ ہو گیا جی۔ پیر بچا کے۔ اوکے، ڈن، پرے ہو جاؤ۔ لو جی، جنا کالو نے چکیا وا، اینا جیہڑا مرضی چک دوے، اوہنوں 50,000 روپیہ دؤں گا ہنے۔ دواں نہ دواں۔ جنا کالو نے چکیا ایتھے تک۔ اک ٹرائی کر سکدا جی؟ پیر بچا کے۔ ٹرائی کر سکدا۔ کبھی آ جاؤ بھائی۔ ہاں جی، ہاں جی۔ گجر، تیرے نال شرط نئیں لگی، توں تے اکو ہتھ نال کر لینا۔ میں تے ویسے ای آیا ذرا۔ گجر، پتھر چکنا وا۔ چل، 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 چل۔ ایہہ پتھر چک کے مڑنا کہ چٹ کے مڑنا؟ نئیں، نئیں، چک کے مڑنا۔ او تیری، اوئے کلیپ گجرا۔ گجر۔ او جیو گجرا۔ گجر، گجر۔ کنب گیا گجر، کنب گیا۔ گجر دے پچھوں مکھی بن گئی اے۔ چلو جی، طاقتور شاندار جانور۔ گجر کتھے مکھی بن گئی۔ چلا۔ واہ، واہ۔ چل۔ توں چل یار۔ طاقتور توں آ۔ چلو، چلو۔ بکرے تے ڈڈو دا مقابلہ۔ پیر بچا کے، سٹ نئیں لواؤنی۔ بس ایداں ای اوتھے رکھیا۔ چلو نونی صاحب، تسیں انج پا کے وی چک لو، انج۔ ہاں۔ ہاں، انج چلو۔ نئیں، آہ سپورٹ دے دتی ایہنے۔ تاں وی نئیں ہونا۔ بس، بس، اوئے مر نہ جائیں۔ بس پیر بچائی۔ اوئے۔ تھلے اگے نوں سٹ دے۔ چھڈ دے۔ پرے ہو جا۔ پرے ہو جا۔ ایہہ توں ایہہ کم چھڈ دے، چھڈ دے۔ پچھے جو آ آئے گا ہن تہاڈے سامنے تھلے پتھر دے۔ ہاں جی۔ استاد جی، اوتھے ای جتھے میں چکیا۔ بھا جی، جداں کالو نے جتھے تک لیاندا، اوتھے تک پورے دفتر چوں لیا کے دکھا دے۔ نئیں آنا سر۔ جداں نونی نے چکیا اوداں۔ اوہ چکیا نئیں، اوہ تے اوہنے اوہدے نال ایویں ای ایٹم ای۔ چلو توں چک، توں پیر بچاؤنے آ۔ پیر میں بچاؤنے۔ چلو سدھا کرو۔ نئیں استاد جی، جداں نونی نے چکیا، انج ہتھ پا کے۔ چلو انج چک لو۔ چلو۔ پیر بچا کے۔ چلو، چلو، چکو، انج چکو۔ پیسے کم وی پیراں۔ پیسے بعد چ دسدا، چلو۔ بعد چ۔ ہاں جی، چلو، چکو۔ چل، چل۔ چکو تے اوتھے رکھ کے آؤ۔ ہاں جی۔ باڈی دے نال نہ لگے۔ ایہنے گوڈے لائے نئیں نال۔ اتے اوہ ہار وی تے گیا، میں کیہڑا منیا اوہنوں، اوہنوں میں 1 روپیہ نئیں دینا۔ آہو۔ توں پیسے لینے آ یا ویسے ای کرنا؟ نئیں، نئیں، پیسے آپاں۔ تے فیر باڈی دے نال نہ لگے، ہتھ جداں مرضی پا۔ ایہہ جی فیر اک ٹرک وا۔ ٹرک جتھوں مرضی کر لا۔ بھور لا ایہنوں، بھور لا، میں تاں کہنا۔ او ایہدا تے رولا ای کوئی نئیں۔ توں وی کالو وانگوں پانی چ گھول لا ایہنوں۔ مینوں کوئی گل دی سمجھ نئیں آؤندی، کالو ہر شرط لاؤندا، تیرے بچے کڈنیپ تاں نئیں ہوئے ہوئے کہ سامان منگیا ہووے اوہناں نے۔ لو جی استاد جی۔ ہاں جی۔ اللہ خیر، ہیں؟ چلو۔ دعا کریو، ہیں؟ اوکے۔ 1، 2۔ دور دے رشتے داراں نوں فون کر دے ہنے ای۔ چل یار، چل، کی کرنا؟ یار، ایٹماں نہ کر۔ پچھے ہو جانا، پچھے نوں ڈگنا ای۔ پتھر کہندا چک لا ماما۔ کی کہن کرن ڈیا؟ بھا جی۔ ہاں جی، میں زور لان ڈیا۔ چل لا۔ توں تاں ایہہ پتھر اچھا، زور لاؤن ڈیا واں توں؟ ہور کی کرن ڈیا؟ چل۔ کالو، میں تینوں ٹرک دساں اک چکن دا۔ کی استاد جی؟ تینوں میں دسدا، ایہنوں پہلے فارغ ہو لین دے۔ فارغ آ استاد جی، تسیں چکو۔ اوہ لگ گئے گوڈے۔ فارغ آ۔ نئیں، نئیں، گوڈے۔ نئیں، نئیں، چلو کوئی نئیں، کوئی نئیں، چلو۔ بس۔ سدھا کرو، میں تہانوں طریقہ دساں۔ لو جی، ٹرک آؤن گے ہن۔ جاتی کیلے، کیلے، کلے کلے کر لو۔ کالو صاحب، دیکھو، تسیں لتاں انج کر لینیاں، انج کھول لینیاں۔ اوکے۔ ایہنوں ایتھوں پھڑ کے نا، اوکے، انج جھولا بنا لینا۔ جھولا بنا کے تے انج تاں کر۔ اوئے۔ چلو۔ 10,000 لے جا کالو۔ اوئے پچھے ہو جاؤ، ایدھر ای سٹے آنے آ۔ ہاں جی استاد جی۔ انج گھما، گھما، گھما۔ لے گیا۔ انج۔ لے گیا کالو۔ بکرے بغیر بکریاں نئیں چردیاں۔ پہلے دسو۔ جی استاد جی، استاد جی the trick وا۔ استاد جی، ایداں تے میں وی چک لاں۔ لو تاڑی لا دو سارے، چھوٹے بچے استاد جی دنداں نال چک کے دکھان گے، تاڑی لا دو ذرا۔ چک، ایتھے چک۔ او نہیں، معافی دے دے، ایہنے او دندا، دندی۔ استاد جی، ایہدے کولوں چکاؤنا، تہاڈی مہربانی۔ ایہہ پھوہار بن جانی آ۔ اوکے ہو گیا بھائی؟ اوکے استاد جی۔ ہن دس کیسا ٹرک دسیا؟ توں دو تن، حالانکہ بھارا سی۔ ہاں جی، بہت بھارا سی۔ ہاں جی۔ آہ جھول ملوک۔ اور ایہدا سب توں وڈا فائدہ کی؟ باڈی نال نہیں لگا۔ نہیں لگا۔ اونج توں چکنا سی، تیری باڈی نال لگنا سی اور زور وی زیادہ لگنا سی۔ ہاں جی بھا جی، اوکے۔ بہت اچھے استاد۔ ایہہ کنے کلو ہونا تیرے حساب نال؟ استاد جی، من توں اتے اے۔ من توں کنا ای اتے اے؟ ہاں جی۔ 2 من۔ 2 من۔ نہیں، نہیں۔ 2 کو من ہیگا۔ 20 کلو دی ڈرمی ہوندی نیلی کین والی۔ ہاں جی استاد جی، ہاں جی۔ تے اوہ دو ڈرمیاں بندہ آرام نال انج کر لیندا۔ چک لیندا۔ اوہ کنی دور وی لے جاندا۔ ہاں جی۔ ایہہ من توں اتے آ۔ 50 کلو۔ 50-60 ہونا۔ ہاں۔ ایہہ من مار کے چکنا پیندا جی۔ بس جی، آ جاؤ جی، مٹھا جی۔ مٹھا جی، کیلے لے لا، کر لو تے بریک لے لو۔ مٹھا جی، آہ دیکھو، اک، دو، تن، چار تے دو چھ تے دو اٹھ تے دو 10، 12۔ 12 کیلے استاد جی۔ تے اک 13۔ آ جا۔ کیہڑا؟ آہ ویکھدے۔ نہیں، تسیں کلے کلے کر دیو نا، اللہ دا ناں لے کے۔ چلو۔ نہیں۔ کداں ہن؟ لیکن میں 12 ای کھانے آ۔ ہاں جی۔ تے 12 کھا لینا، اک چھڈ دئیں توں۔ بھا جان، دو، چار، چھ، اٹھ، 10، 11، 12، 13۔ نہیں، 11، نہیں، 12، 12، 12، اوکے۔ میں حساب لاواں، بچہ 12 ای لے آیا وا۔ چلو، ایدھر لیاؤ۔ کداں کھانے آ؟ ہاں جی؟ زمین تے رکھ کے جے؟ ایہہ تاں میں مونہہ نال کھا لاں گا، اللہ کر کے۔ بس، بس۔ 12ویں توں شروع کریں۔ استاد جی۔ کلا کلا کر لواں پھلی؟ نہیں، نہیں، نال ای توڑنا۔ اودوں شرط ہوئی سی استاد جی۔ بھا جان، ادھے تے فیر چھلے جانے، ایداں نہیں۔ چھری لیا یار۔ تسیں لہدا کر دیو۔ میں کر دینا، چھری لیا۔ مٹھے۔ او میں لیٹ ہو جانا، اوہنوں دس دئیں میں لیٹ ہو جانا وا، اوہنوں دس دئیں۔ ایڈا نہیں۔ ٹرک دسیا استاد جی۔ ہیں؟ ٹرک دسیا۔ کندھ ٹپن دا؟ کہندا میں لیٹ ہو جانا۔ کی کہیا سی؟ یار، اوہنوں چھڈ دے۔ ارے آ دوویں جنے چک کے اوتھے رکھو بھلا، تہانوں لگے پتہ۔ چکو ذرا۔ ٹھہر، ٹھہر، پہلے کلا کلا ٹرائی کر لو تسیں ذرا۔ ہاں۔ او تیری خیر۔ لے گیا عبداللہ بھائی۔ اوئے۔ او جی۔ عبداللہ، توں ہاشم حنیف والا منڈا ایڈا جوان۔ او تیری، او خیر تیری۔ لیکن ہلکی جیہی کمبنی چڑھی آ۔ آہو، لیکن ایہہ آ کہ اوہنے چک لینا سی۔ آہ پھڑو بھا جی۔ ایہنوں ہلے پیسہ کوئی نہیں کہیا، ایہہ تاں پورا لونی صاحب، ایدھر آؤ۔ کنے ہو گئے؟ تن۔ پھڑ کے رکھ اوئے۔ شروع آ جی، ایدھروں۔ نہیں، نہیں، ہجے نہیں۔ ٹائم بعد چ کڈھ یار۔ لو۔ توں نہ ہلا۔ چھڈ دے یار۔ ایداں کٹو۔ ساجے کیلے وڈے نیں۔ دس، ساڈی واری سخت ہو گئے ہے۔ کیلے وڈے آ بیٹے۔ او کوئی رولا نہیں، میرے مولا جدوں نہیں، بجے نہیں، تھوتے آ۔ میرے مولا جدوں کرم کرنا، موجزے ہونے نیں۔ کی توں اج تاں اوہناں تے ڈوریاں سٹیاں وا، ہیں؟ تینوں پتہ کہ او یار، شرط بھاویں ہار جائیے، بھکھ اگے لگی ہوئی سی۔ ایہہ بکرے نوں پاؤن لگا میں ایتھے۔ بھا جی، ٹائم ذرا۔ ون، ہاں جی، دسنا کدوں؟ شروع کرو جدوں مرضی۔ One, to, three. او فیل آ۔ اوئے، اوہ گل نہیں بنی پہلے والی، مٹھیا جان دے۔ اوہ شکتی نہیں۔ نہیں لے گیا۔ او نہیں، او چمڑ گیا، ہار گیا منڈا۔ او مٹھا ٹٹ گیا وچ۔ تیرے تے لعنت بیٹے تیرے۔ ایہو جیہے کیلے کھان تے تیرا دور پھٹے۔ نہیں، نہیں، پچھے پنج رہ گئے آ۔ او لو۔ تیرا بیڑا غرق۔ اوہ کیلیاں دی گلی نکلدی اے اگوں۔ گیلری چ سٹی جا رہیا۔ اوئے اندر فولڈر بنیا۔ 50 سیکنڈ ہو گئے، 10 سیکنڈ رہ گئے بھئی، دو کیلے، تاڑی مار کے یار۔ 55، 52۔ ہار گیا۔ ہار گیا، ہار گیا، ہار گیا۔ کم پے گیا۔ 55، 56، 4، 3، 2، نتھی۔ Time up. نہیں۔ اوکے ہو گیا، مٹھے رہن دے۔ استاد جی، میں مٹھے، کل ایہہ تیری جگہ غلط سی، تینوں چاہیدا سی اوتھے بہہ کے کھاندا۔ ایتھوں لفافہ وچ ای، اوہ وچ ای سارا۔ لیکن مٹھا جی، تسیں ہار گئے او۔ بھائی جان، جنہاں نے شرط لائی سی، اوہ جت گئے نیں۔ لہٰذا 10,000 روپے بھیج دیو ہن۔ شرط تسیں لائی آ، اوہ جانے، تہاڈا جانے، میرا 575 کیلیاں دا بھیج دینا۔ بھا جی، اسیں کسے سائیڈ توں وی نقصان تے نہیں ہیگے۔ بھکھ اگے بے بہا لگی سیگی، روٹی لیٹ سیگی۔ نہیں، نہیں، ایہہ کل جیہڑے کھادے تے ایہہ کھادے دے پیسے کٹے جانے تہاڈے۔ ہاں جی۔ کیوں؟ ایہہ میرا کی قصور آ؟ اسیں کیلے چند چھڈ گئے؟ ایہدے کٹے جانے۔ کٹوتیاں والی جگہ تے لکھے گا ای دو درجن تیرے والے کیلے۔ ایہنے کم پھڑیا نے ہن، ایہنے کل نوں کہنا فیر روز درجن کیلے کھا رہیا۔ بھاویں ہری وی جا رہیا، لیکن کیلے درجن کھائی جا۔ ڈاکٹر نے کہیا وا کیلیاں دا استاد جی، تاں شرطاں لائی جاندا۔ لیکن یار، ایہہ حساب لا۔ سر تے خوراک سیٹ کیتی۔ توں ایہہ حساب لا، بندہ کوئی کروڑ روپیہ وی دیوے، بندہ بکرا نہ بنے یار، دیکھ تاں سہی۔ تے بکرا کوئی حرام جانور تے نہیں نا بنے، ڈڈو تے نہیں نا بنے۔ چلو بھا جی، ایتھے بہہ جاؤ۔ استاد جی، ایتھے بہہ۔ میں منہ دھویا استاد جی۔ آ پھڑ یار۔ استاد جی، بانہہ پھڑنی آ۔ ایدھر، ایدھر، ایدھر ہو۔ اک قسم دا تہاڈا نقصان وی ہویا وا۔ کداں؟ کیلے اینے کھوائی جاندے تسیں۔ اوہی تے میں کہہ رہیا۔ او یار، کتے نہیں باغ اجڑ گیا۔ یار، 700-800 روپیہ کٹنا میں تیرے وچوں۔ چاتا چو، ایہہ بڑا کتے ہیوی سیگے وی گفٹ پیک کرن والے سیگے۔ باقی استاد جی، میں اک حساب لایا، ٹیم نالوں زیادہ تسیں اوہناں نوں ترجیح دیندے۔ کنہاں نوں؟ اوہناں نوں، آڈینس نوں۔ کاہدی؟ 12، 10 کیلے اودن کھادے آ، میں کھادے آ، ٹھیک آ۔ کالو صاحب، تسیں 12 وی کھا جانے سی۔ تسیں 46 سیکنڈاں چ 10 کھا گئے سی۔ ایہنے وی کھا جانے سی۔ آ چھلن چھلن دے چکر، اودن ایہدی سپیڈ زیادہ سی، کوئی بندہ کہہ دیوے میں غلط کہہ رہیا۔ ہاں جی، ایداں ہی، ایداں ہی۔ اج ایہہ نا اوہ پٹدیاں پٹدیاں دے وچ دیر ہو گئی۔ شاپر دے چکراں چ پے گئے آں استاد جی۔ استاد جی، ہار گیا۔ پنشمنٹاں تسیں ہن۔ اچھا جی، ہن بکرے دے بارے چ کی خیال اے؟ بکرا نہیں، نہیں۔ بکرے نوں دیو۔ فیل آ! او فیل آ! فیل آ! فیل آ! فیل آ! اک منٹ ٹھہر جاؤ۔ تہاڈے حساب نال بکرے چ کی نقص سی؟ بکرے چ نقص ایہہ سیگا، ایہدی کنسنٹریشن نہیں سی ہے۔ ایہنے نا اوہ دند تانہہ نوں ایں کر کے کیتے۔ دکھایا نہیں ایتھے دند جدوں دوندا چیک کیتا۔ شرط لگی سی کہ 10 پتے کھانے۔ ہاں جی۔ ہاں جی۔ توں 1010 کھا گیا۔ اوور کر گیا توں۔ فٹے منہ۔ ہن میں تہانوں دساں غلطی کتھے ہوئی اے بکرے کولوں؟ ہاں۔ بکرے کول، تیرے کول کتھے غلطی ہوئی کاکا، دس تاں۔ کتے وی نہیں۔ ہاں، بکرے نے زیادہ اپنی بکرے پُنیے تے شرط تے غور کیتا۔ ایہنے پیسے تے دھیان رکھیا، بکرے پُنے تے دھیان کیتا ہی نہیں ایہنے۔ نیچرل نہیں سی۔ ہاں، میرے میں لگا ہویا بکرا ہی اپنا۔ نیچرل نہیں سی۔ نیچرل نہیں سی بھائی، بناوٹی سی کم۔ پودا وی خراب۔ دیکھ یار، اوہ درخت ہی ساڈا اک سائیڈ توں ہی پورا ایپل والیاں دا درخت بنا تا، چکی کڈھدی اوہدی۔ استاد جی، جدوں ایہہ پٹھے کھان ڈیا سی، اوہ درخت ایں کر گیا سی۔ اللہ معافی، ہویا تے نہیں کچھ؟ کچھ وی نہیں استاد۔ ڈڈو اوکے سی استاد جی۔ ڈڈو نیچرل۔ ڈڈو واسطے کلیپ۔ ساڈے واسطے نہیں ہے۔ نہیں، نہیں، ایہہ وی ٹھیک سی، بکرا وی صحیح سی، بکرے دی وی کلیپ کر۔ نالے لالچ سی استاد جی ایہدے وچ۔ ہیں؟ لالچ سی تیرے وچ۔ نونی بے لوث ڈڈو بنیا۔ ہیں؟ نونی بے لوث ڈڈو۔ بے لوث ڈڈو سی نونی۔ لوئل ڈڈو بنیا، لوئل۔ نونی، ایدھر اینوں آ، ایتھے آ۔ نالے ایدھر آ نا توں، اینوں آ جا۔ نالے استاد جی، نونی ویاہ شادی تے ڈڈو بندا رہندا وا۔ ایہہ ڈڈو والی آئٹم کردا وا، بکرا بنیا فرسٹ ٹائم۔ صحیح نہیں، تیرا سر، ایہدے کول غلطی بھلا کی ہوئی؟ ایہدا بُگا بھیڈو والا وا، ایہہ بن ڈڈو گیا۔ ڈڈو نہیں، بکرا ہی بنیا۔ بکرا بن گیا، سوری۔ بکرا ہی بنیا وا۔ استاد جی، کرلیاں مارنیاں کندھاں توں۔ ہیں؟ کرلیاں۔ ڈڈو۔ ایہہ پنشمنٹ رکھو۔ نہیں، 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 کرلیاں مارنیاں دیکھ کے، لبھ لبھ۔ ایتھے ہتھ رکھ انج۔ ایتھے، ایتھے رکھ۔ ایتھے اگے آ، تھوڑا اگے آ جا۔ تینوں میں نارمل گیم دساں۔ آ دیکھ۔ میں تیرے ایں مارنا تے توں اوس توں پہلے ہتھ پچھے کرنا۔ بچنا۔ ٹھیک آ؟ نہیں، اک منٹ، پہلے شروع تے کر لوو۔ چلو شروع کر لو۔ ایویں ناجائز ہی مار۔ چلو شروع کر لینے آں۔ لال کرتا منڈا۔ چلو جی۔ چلو ایتھے رکھو۔ اگے کر، ایتھے کر کے۔ میں ہن ایتھے ماروں ایں کر کے۔ ایتھے رکھ، ایتھے۔ اگے ہو جا۔ ایتھے رکھ، ایتھے، ایتھے رکھ، ایتھے۔ پیڑ چ آ ذرا۔ ہاں، ایہہ آ دے۔ ٹھہر اک منٹ، پرے کر، پرے کر۔ ہتھ پرے کر اک منٹ۔ ہاں، اوکے، چل۔ یار، مندری والا ہتھ نہ رکھ یار، ایتھے رکھ۔ نہیں، کنیاں مارنیاں، کنیاں؟ میں جنی واری وی ماراں، جدوں مس ہو گئی، اودوں توں جت گیا۔ اوکے۔ جد تک ہتھ یعنی کہ میں بچا لیا ہتھ۔ تے جت گیا۔ جد تک تیرے ہتھ دا کرکٹ والا گلوز نہیں نا بندا۔ چل، چل۔ نہیں، اوتھے لے جا، اوہ گیٹ دے کول لے جا۔ اوہ گیٹ دی نکر دے نال رکھ لا ہتھ۔ میں نہیں، آ لو، ایتھے رکھ لینا۔ آ اک منٹ پھڑو تے نا، چلو۔ ایتھے مینوں وی سیریس ہونا پینا۔ آؤ۔ چھپ گیا ہتھ۔ ایہہ ہولی ہولی پچھے جائی جا رہیا ایتھے۔ اوئے، انگوٹھا کڈھ دیو استاد جی، گٹ کڈھ دیو ایہدا۔ اوئے، آہ کی آیا، آیا، آیا؟ ایہہ کی بے غیرتی کر رہیا سی؟ سانوں ویسے ہی چھری پھیر دیو۔ استاد جی، قیمہ بن جانا۔ ایہدا تھلے نوں چل جانا سی ہتھ۔ ایہدا ہتھ کارٹون والا جو ہونا۔ تھلے پٹرول کڈھ لیاونا۔ کالو صاحب، ایدھر آؤ۔ بس میرا ہتھ کر۔ ایہدے نال کرو، ہاں جی۔ ہاں۔ استاد جی، ہولی ہتھ رکھو، ایڈی وی طاقت ہے نہیں وچ۔ او ڈنگرا، تینوں کی؟ چلو۔ 2 من دا پتھر چک گیا۔ او میں مر جاں، استاد جی دا طعنہ کہ نہیں۔ سپیڈ بس استاد جی دی۔ استاد جی جوا کھیڈدے رہے پئے۔ نہیں، نہیں، پر او مر گیا یار، کی کریکٹ آؤن ڈیا؟ یار، کنی دوروں آؤندا وا تے پرے نہیں ہوندا۔ اک منٹ، اک منٹ، پہلاں حالانکہ ایہدا آہ چھیتی آ۔ ہاں۔ اچھا، سوچ وی پین دے نال غزل لکھن ڈیا، ویکھو ایہہ۔ او میری اکھیں کالو گیا۔ آہ کالو بن گیا۔ اچھا، پرلا ہتھ کالا۔ نورلا نیلا ہوئی جاندا ای۔ او یار، کیا یار، کڈا بھائی اے۔ اک منٹ استاد جی، اک منٹ۔ چلو ہن، ہیلو۔ اوئے۔ استاد جی، اک منٹ۔ آ میں غلطی کر لئی۔ تسیں رکھو، میں ماردا۔ چلو ادھر۔ اوئے، آہ شرم کر۔ اوئے، شرم کر۔ لکھ لعنت تیرے۔ اٹ تے پھڑ اتھوں۔ اوہ کہندا اٹ تے پھڑ اتھوں۔ شرم کر، استاد آ۔ اک منٹ، آ جا، نو نہیں۔ جیہڑا مرضی ٹرک پانی، پانی پیا ذرا، جا جلدی جا۔ جا پلا پانی۔ پانی پتہ۔ چھیتی جا، چھیتی آ جا۔ ایہہ مزدور کہاتا ہے۔ اک منٹ ویرے، اک منٹ، صرف اوہنوں آ لین دے، پانی پی لین۔ آہو، پانی پی کے فیر کوئی نہیں۔ چل ویسے ٹرائی کر جا۔ ویسے تہانوں پتہ میں گیم آہ کم نہیں نا کرنا کہ ہتھ اوتے اتے ہی آ، اتے ہی توں انج انج کری جا، اوتھے اینج کرنا۔ تسیں نہیں سی کیتا ہویا، تسیں نہیں سی کیتا۔ نہیں، نہیں، میں ایتھے رکھیا۔ ہاں، تسیں ایں کیتا۔ کالو صاحب، ہاں جی، میں ایتھے ہتھ ماریا سی۔ آہو۔ ہاں جی، ایہنے ساج ہتھ ایتھے رکھیا سیگا۔ توں گلاں گلاں دے وچ۔ نالے پانی پی لیندا استاد جی نوں، جدوں مرضی استاد ایتھے that دی، صحیح اے۔ پی لین پانی۔ نہیں یار، اک منٹ، میں ذرا میسج پڑھ لواں، اک منٹ۔ چلو بھا جی، ادھر میرے ول دیکھنا تسیں، میرے ول دیکھنا تسیں۔ ہاں، چلو جی بھا جی، مار لو۔ کنے دی شرط اے؟ 5000 دی۔ اوئے۔ مہر، یس، مہر، مہر۔ ہاں، تاڑی مارو۔ آواز ہونی چاہیدی کھڑپ کر کے، زور دی۔ آہ دیکھو، مزہ نہ آوے، وک گئی۔ ہاں۔ مہر، مہر۔ اوئے۔ اوئے۔ اچھا چلو، آہ لو صاف کر لیا۔ اوئے میں مر گیا۔ گیپ کر، گیپ کر، گیپ کر، گیپ کر، گیپ کر۔ ایہدے کی، کتے تہاڈے ہتھ دا ڈنگ بار سی؟ پتہ نہیں یار۔ کی وجہ اوئے؟ اوئے مہر۔ او یار، پتہ نہیں کی ہو گیا ہتھ نوں۔ اوہو، کیا ہو گیا؟ ایہہ تیرا اپنا نونہہ ودھیا سی۔ منہ دا گیپ؟ ہاں جی۔ اوکے۔ کی گل کی ہوئی؟ اوہ لہو نکل آیا۔ اوہ لہو۔ مندری تے پائی آ، مندری وجی اوہدے۔ نہیں استاد جی، ہتھ تہاڈا اوتھے پیا وا، کوئی شے چبھی آ میرے۔ او نالے استاداں نے مارنیاں کوئی سوکھا؟ ایتھے موری چھیں پئی سی، موری چھیں۔ ایہہ کوئی آئٹم کیتی اے استاد جی تسیں؟ کوئی آئٹم وی نہیں کیتی میں۔ یار مٹھیا، دیکھ تے سہی یار۔ آہ تسیں فرویا دیکھو، پورا بھیم دا دھاگا لپیٹ کے فیر پایا۔ اوہ لے۔ ایہہ کی آ؟ آہ فرویا دیکھو، ایہہ کتے بھلوان دا وا کھلا تے دھاگے لپیٹ لپیٹ کے دیکھو، پنج نلکیاں ضائع کرتیاں، فرویا نواں نہیں لیا۔ ایہہ واشنگ ویئر the فرویا وا جی۔ لے دسو۔ دسو۔ ایہدے نال دی نلکی لے لینی سی، فٹ، ایتھے وی فروئے ہوئے نیں۔ ہالے نا توں صحیح نہیں ماریا تھوڑا۔ استاد جی، آہ دیکھو تاں سہی، آہ ڈونگ جیہا پے گیا۔ مٹھا جی، چلو۔ چلو۔ مٹھے دی تر بن جانی اے۔ نہیں، نہیں، تیرا ہتھ وچ پروچ جانا وچ۔ نہیں بھا جی، رہن دیو، تسیں اوداں ہی۔ سارے دے پروچ جانے آ کر کے۔ ہتھ رکھ، اوہ والی گیم کر لو۔ ہاں، چل لیا۔ نہیں، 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 میرے نال نہیں۔ اچھا، چلو۔ تسیں کوئی آئٹم لائی استاد جی، دو نمبری کیتی۔ اچھا، بئی کوئی ہووے جیہنے کوئی چیز لیا کے بئی مینوں دتی ہووے بئی آہ لو۔ تے فیر میرے آہ کی ہویا؟ ڈونگ پے گیا میرے، آہ نشان بن گیا۔ میں کہنا جیہنے کوئی چیز مینوں پھڑائی ہووے۔ استاد جی، میں پاگل ہاں میں؟ نہیں، نہیں، میرے نال اوہدی گل ہو رہی اے۔ نہیں۔ بئی اوہ کوئی لعنتی گھٹیا نسل دا ہوئے گا جیہنے کوئی چیز مینوں کہیا ہووے بئی۔ ہیلو بھائی جان۔ میں جھوٹ بولن ڈیا واں استاد جی؟ تسیں کچھ کیتا اپنے ہتھ نوں، کوئی چکر چلایا تسیں؟ سوئیاں چبھیاں تیرے؟ میرے یار آہ کوئی شے آ چبھی آ۔ اوئے، اوہ سوئیاں چبھدیاں ہوندیاں جوانی چ نا، میرے وی چبھدیاں ہوندیاں سی۔ اوہ ڈاکٹر عارف مان صاحب کول جاؤ، اک پانی جیہا دیندے، ہٹ جاندیاں نیں۔ استاد جی، اوہ پیراں چ چبھدیاں ہوندیاں وا۔ نہیں، نہیں، سارے جسم چ۔ تے نہیں چبھدی۔ نہیں، ایہہ کیہڑی سوئیاں جیہڑیاں چبھ کے تلی آر پار کر گئیاں؟ نہیں، تہانوں کچھ پھڑایا، کوئی ہتھ نوں کوئی آئٹم چلائی اے تسیں؟ آہ تلی، اوہدی سوئی چبھی، اوہدی برچھی پے گئی اوہدے۔ کہندا کیہڑی سوئی جیہڑی چبھ کے تلی آر پار کر گئی؟ او توں شرطاں چ نہ آیا کر، توں ایویں ہور طرح حساب۔ ہور کھیلنا ای؟ نہیں سر جی، تہانوں تسیں کوئی چلایا؟ او توں تھلے کوئی چیز مار لئی ایتھے ہتھ۔ اک منٹ ٹھہرو ذرا۔ تھلوں کوئی کنڈا وج گیا یار۔ میں پاگل نہیں ہیگا۔ آہ کی آ؟ آہ کی آ؟ سوئی آ۔ بے غیرتو، میں تہانوں کہنا نا، ایتھے گھاہ چ نہ چیزاں سٹیا کرو، لعنتیو۔ ہور وی دیکھ، اک ہور وی سی۔ اک ہور وی ہونی اے لازمی۔ ایہہ سٹیاں نہیں، آہ گھاہ سوئیاں والا وا۔ آہ دیکھیا، بے غیرتو۔ نہیں، بس۔ اک ہور وی سی۔ دو ہی ڈگیاں ہونیاں وا۔ دو ہی اوہناں نے ڈگیاں۔ ایہہ دو ہی کتے کسے نے سٹیاں ہونیاں، بس، کچھ نہیں۔ بے غیرتا، میں ایسے لئی کہنا ایتھے نہ ایداں دے کم کریا کرو۔ استاد جی، صفائی آہ ویکھیا نا، وچارے دے وج گئی آ نا۔ آہ ہتھ دیکھو۔ آہ دیکھو دا، اوئے۔ ماس ہی لتھ گیا بھائی۔ ماس ہی لتھ کے جڑ گیا۔ کم خراب ہو گیا۔ کاکا، تیرا خون the group کیہڑا؟ بوتل لوا۔ چلو جی، نونی صاحب ایتھے آؤ۔ چل وی نونی خان۔ ایہدی دھونی لاؤ استاد جی۔ نونی، ادھر آ وی، ادھر۔ نونی، ہتھ رکھ اوتے ہی۔ نہیں، نہیں، نہیں۔ ڈڈو ٹائپ بن کے۔ ایہہ لا استاد جی، آئٹم کرو ایہہ ایہدے نال۔ ہار کبوتر۔ اوکے۔ چلو جی۔ دو جنے، بس دو نام ہی۔ ٹھیک ہے۔ ہار کبوتر۔ ہار کبوتر، ہار کبوتر، ہار کبوتر۔ چلو جی۔ کبوتر جت گیا۔ انج کر لا۔ استاد جی، آہ ہاں، صحیح۔ انج کر لا، ایہنوں پچھے کریں ذرا۔ لو جی، میرے کول لکھا لو۔ آہ کیہڑی آئٹم ہوئی استاد جی؟ ایہدے تے میرا ہے نہیں کدے۔ ہاں، ہاں۔ مسالے پا۔ مسالے۔ وچ مسالے نہیں پائی دے؟ ہاں۔ لون پاواں، مرچ پاواں؟ چینی، پتی، گھیو، صابن، آٹا، مرچ، مسالہ۔ ہاں، ظلم وی استاد جی۔ کالو چھڈ دے توں۔ نہیں، نہیں، کالو توں چھڈ دے۔ ہاں۔ کالو توں چھڈ۔ اوئے، پانی پھڑ کے لیا اندروں۔ جا یار۔ جا، چھیتی جا۔ ایہہ کی؟ ایدھر میرا جیہڑا سیلیبریٹ سی، اوہ نہیں، نہیں، اوہ تاں میں نا اوہ ماریا۔ اشارہ کیتا سی اوہنے۔ ایہہ تاں میں کیہندا مینوں پیاس لگی اے۔ بڑی اچانک جیہی لگی۔ کیا بات ہے جی۔ داد دئی جا نا، تیرا استاد کی گیم پا رہیا۔ ارے کیا بات ہے۔ گیم پا رہے، لیکن میں بچا۔ اللہ خیر۔ آ جا، آ جا، آ جا۔ ادھر کی گل اے؟ اوئے۔ ہاں جی، استاد جی۔ ادھر چوبڑے جی، میرے وی دراہ کڈھ تے مما۔ نونی، نونی نال۔ نونی جی، تسی تھانے آئے آ، اللہ خیر کرے، ہیں؟ اوہ پچھے ہو جانا اک منٹ۔ استاد جی، اللہ معافی دیوے، ایہہ بھاویں غصے تہاڈے وی لابھا کرا دیوے۔ ہائے، ہائے، تہاڈے نوں آئے، تہاڈے نوں آئے۔ تیری تیزی۔ شکل تے چیک کر۔ ایہہ تہانوں بہت تیز آ، بہت ایکٹیو۔ ایہنے تہانوں پینا ای دھیان نال۔ 38 سال دا آدمی 24، 30، 32 سال دے بندے کولوں کی کرن ڈیا؟ 38 سال دا؟ ہاں، کی؟ چلو جے لنگھ گئی سی گل تے رہن دیندے۔ اچھا جی۔ تہاڈے گل پے جانا وا۔ استاد جی، صرف دو چنڈاں لیا دینیاں وا، باقی فیر گیو لیاؤ۔ استاد آ۔ یار، اوہ جیہڑا میں اک پٹاکا وجدا نا، اوہ نہیں وج رہیا میرا۔ اوہ بچ اوہ بہت مزیدار ہوندا۔ اوہنے ساڈا مارنا وا۔ اک منٹ، نہیں، اک منٹ آ جا، اک منٹ سر۔ آئے، آئے، آئے۔ ہاں۔ او لکھ لعنت چوبڑے دی۔ دُر پھٹے منہ تیرے دے۔ یار، نہیں، پاگل ہو گیا، بس کر دیو۔ ایہنوں تہانوں پینا ای۔ منٹ دسو یار، حملہ کرنا توں۔ ایہنے سارے سٹنے ای ہن۔ استاد جی، میں نہیں کھیلدا۔ بھا جی، واری جانی اے، لو۔ واری جانی اے۔ میری واری وی آ سکدی سی۔ ہیں؟ ایہہ لے تاں بیٹی دا بابل معافی منگ رہیا۔ ایہہ کی؟ لون کتنا رکھنا؟ مرچ کتنی؟ بھا جی، برابر دا۔ اچھا، اوکے۔ میں کہندا ہانڈی لاہ لو، لال ہو گئی اے۔ مرچ کتنی پاؤنی اے؟ مرچ تیز۔ تیز۔ کالیاں وی پا لو۔ او بھائی، کی آ؟ اچھا۔ سدھا۔ تیزی۔ ہانڈی کدھر گئی بھا جی؟ آنکھ جھپکتے ہی ایسے کر دینا۔ اوہ گیا کداں وا اوہ؟ اورے آ جا اوئے۔ جا ٹھنڈے پانی چ ہتھ ڈوب دیا کر کے۔ اوئے، اورے آ جا اوئے، لکھ لعنت دی۔ اک واری ایہہ کر دے، جان چھڈا لا۔ یار، اینا چنگا بچے نوں فیر مار دیو۔ استاد جی، اوہدا ہتھ تے ویکھو۔ نہیں، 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 بھائی جی، تے جے کھیڈیا کیوں؟ میں کوئی دھاندلی کیتی میں؟ نہیں، نہیں۔ آرام نال مار لو استاد جی۔ ہیں جی؟ اوکے، چلو، چلو۔ ایہدے نال چنگا نونی گلے چھری پھیر لا۔ پٹاکا پاؤنا چاہیدا۔ او چل اوئے۔ اک آہ وی ہوندا، انج دوویں وی مار دیندے۔ چھت تے چڑھ جی۔ پٹاکا آوے، پٹاکا۔ ہیں؟ آ لے، پٹاکا پے گیا، منہ وی ویکھ، فالج پے گیا بچے نوں، فالج پے گیا، فالج۔ او لکوا گیا یار پھڑ۔ اوہ تاں ڈڈو بن گئے فیر۔ تلیاں مار، تلیاں۔ نونی، نونی۔ ہتھ چ۔ ایہہ حاجی صاحب والے ہتھ ہو گئے اوہدے۔ اوئے اٹھ۔ برف لیا اوئے، برف۔ ایتھے ای کر، میں نہیں چھڈنا۔ پہلے منہ تے شروع، منہ تے شروع ہو جا، منہ تے۔ چپیڑاں۔ گھم جا، گھم جا۔ جت گیا، آ جت گیا یار۔ آہو بھا جی، 19 چپیڑاں توں بعد جتیا تے کی جتیا؟ ہتھ وی تے معذور کروا لیا نا۔ استاد جی، آہ تے ماڑے گجر بادشاہ واسطے کوئی ہے ای نہیں ہوندا۔ میدان چوں دوڑے آ۔ آہ جیہڑیاں نونی نوں آ جاؤ جی، گجر صاحب۔ وجن ڈئیاں سی نا شراج، کٹ کے لاہ دئیں تے اتے لکھ دئیں، "بوتل توڑنے پر شاگرد کو مارتے ہوئے۔" ہار کبوتر۔ اوکے۔ ہار کبوتر۔ کبوتر۔ ہار کبوتر۔ کبوتر۔ یار، تہانوں ٹرک ای نہیں سمجھ۔ آ یار، ادھر ویکھ، اک وی نہیں وجنی، آ ویکھیں۔ نونی۔ ادھر چیک کریں۔ او موبائل، میں پھڑ لا یار۔ او۔ گجر بادشاہ۔ جی آ گجرا۔ جی، ایہدے نال لافے، ایہدے نال میں کہندا فیر۔ او، توں دھون لا دے بوا۔ جنے استاد جی، پٹاکا۔ او اللہ۔ استاد جی، تسی تھپڑ مارو، اک میں ماردا تے۔ توں بوا دھون لا دے۔ ہاں جی۔ اوئے، اوئے، نہیں گجر صاحب، انج میں مظلوماں تے زیادتی نہیں کردا میں۔ اپنے حساب نال چکاں گے۔ نہیں، نہیں، ایہہ توں مظلوم بن گیا توں۔ اپنے حساب نال چکاں گے، مظلوم نہیں، گیڑا ہوندا اے۔ نہیں، نہیں، آہ کی گل؟ آہ ویکھو، انج ہوئے گی۔ ہاں۔ گجر بادشاہ زندہ باد۔ گجر کا سروناش کرنے آئی تھی۔ آ گجر جی، گجر جی، تسیں۔ چل وی گجر بادشاہ۔ جیو گجر دے نعرے۔ آ بیڑا تر جے۔ اوئے، آ کداں؟ او گجر۔ پکا۔ آ صحیح بچی۔ آ گجر، آ گجر۔ او جیو گجرا۔ مر گیا۔ گجر، اوئے۔ گجر تے گیا یار۔ گجر کل ایس ٹائم تک کھاندا رہے گا، ہتھ نہیں پرے کرے گا۔ او جیو گجرا۔ گجر، انج نہیں تے کر یار۔ بھا جی، گجر 11 وجے پچھیو، ہار رنگ چک لیندے آ۔ گجر دا عزم چیک کر توں، آہ۔ گجر صاحب، ایداں نہیں فیر میں کردا، کردا۔ کدوں؟ آ گجر وی پے گیا۔ جیو استاد جی اوئے، او استاد جی جیو۔ او جیو، میرے بدلے لتن ڈئے۔ مار اینوں، توں مار استاد جی اوئے۔ اینوں کی ہویا؟ استاد جی اوئے۔ تینوں ایہہ نہ ہووے اوہ تینوں پھڑ لوے۔ تینوں پتہ وی اوہدا چول جیہے دا۔ نہیں یار، صحیح دانش۔ صحیح، صحیح۔ صحیح۔ لے، پرے نہیں کردا توں۔ چلو، چلو۔ آ لینی گڈی۔ ایہہ لوہے دا پنڈا وا۔ ہیں؟ لوہے دا، فولادی۔ آ، خیر ہو گئی میرے گجر دی۔ مینوں ایداں لگدا وی فولاد گھٹن ڈیا ساڈے چوں۔ کدی مہربانی حساب نال چلیا۔ لینی گڈی، 70 تک گئے گا۔ لینی گڈی، لینی گڈی۔ گجر دا سٹائل چیک کری ادھر۔ اے فولاد جی۔ 70۔ ہاں، ایہہ بچ گیا، بچ گیا۔ ماسا کی بچیا۔ اللہ۔ گجرا، توں ڈر گیا؟ نہیں۔ مینوں شرم آ رہی فیر۔ ماری جو، ہیلو۔ نہیں، نہیں یار، صحیح کھیڈنا صحیح اے۔ کھیڈ رہے آں، کھیڈ رہے آں۔ آ گجر وی پے گیا۔ تیرا لک لا۔ پھٹے منہ بھائی۔ دفتر کے باہر تیرے کو دیکھ لوں گا میں۔ ارے۔ ہاں، چنگا رہیا۔ گجر کا سروناش ہو رہا ہے۔ تیرے خیال سانوں مزہ نہیں آ رہیا، اسیں صرف توں ڈرن ڈئے آں۔ استاد جی، میں کیڑے مکوڑوں کو کچلتے کچلتے اب مجھے ترس آنا چاہیے۔ میلہ لگا۔ کوئی مرد کا بچہ ہے تو لے کے آؤ۔ چلو گجر۔ گجر صاحب، ایتھے رکھو۔ ہاں، مرچاں دسیں وی مرچاں۔ مرچاں برابر دیاں۔ اوہ فل برابر۔ جیہڑیاں پہلے تھپڑ توں رکھیاں، اوہی رکھو ہن وی۔ تیز، تیز۔ فل۔ ساجدہ، بھراوا، تیز کرو کم۔ تیریاں؟ تیز، فل۔ لون مرچاں۔ میں کہندا نظارہ، مزے۔ اوہو۔ ہاں۔ اوہ ڈل گیا مصالحہ سارا۔ آ یا میری گجری۔ او گجری ڈوڈی۔ گجرا۔ او میرا گجر بادشاہ۔ گجر رون لگ۔ بڑا روکیا اپنے آپ نوں۔ نہیں، نہیں، کی کرنا چاہیدا؟ بھائی، میرے ترس آ گیا۔ دیکھ، اینوں چپ کراؤن دے طور تے اک ہور مار دیو۔ اوئے، میں تے سنیا سی سجاد جانی آفیشل چ بڑے بڑے سورما کم کردے۔ پتہ نہیں کتھے سنیا، نظر آ گیا جی۔ ہتھ ویکھو۔ اوئے۔ یار، اوہ انج نہیں کردا یار۔ میں تینوں گل دساں۔ ایدھرلے ہتھ تے وجی۔ چل جا، معافی آ، ایدھر آؤ استاد جی۔ او ٹھہر۔ دوبارہ۔ ہاں، پرے ہو۔ استاد جی۔ جا جو۔ استاد جی۔ اوئے یار، اوہ۔ اینوں خوشیاں چڑھیاں، ساڈے تے تشدد ہو رہیا، ایہنے جشن منائے آ اینوں۔ ایہہ گل، اللہ شکر کر، تیرے کسے طریقے نال تے ہتھ لال ہوئے۔ ہار کبوتر۔ تیرے پیلے کر دیاں گے۔ نہیں، نہیں، اوہ نہیں۔ آہو، ایتھے کوئی نہیں جت سکدا تہاڈے کولوں۔ اوہ کہن ڈیا وا ہار۔ میں بھائی، کوئی بندہ کہہ دے قسم کھا کے میں زیادتی کیتی۔ نہیں استاد جی، کوئی نہیں۔ یا میں کوئی گیڑا کیتا وا۔ اک منٹ، میں کرنا اوہ فیر۔ یار، کوئی چل، اینوں کرن دے، کرن دے۔ تسیں کوئی زیادتی نہیں کیتی، اوہ پھسے۔ ہار کبوتر۔ ہاں۔ یا کبوتر ہار کی کرنا؟ تسیں کی اوہ ہار کے توں من جو مننا۔ کبوتر، کبوتر۔ میں ہار، تسیں کبوتر۔ ڈن ہو گیا۔ ہار کبوتر، یعنی جداں پہلے سی۔ اوہ وی میں کرنا۔ آ لے۔ کوئی زیادتی نہیں کیتی۔ رکھو۔ Very good. کبوتر۔ ایہہ کی کرن ڈیا؟ نہیں، ایویں کرنا۔ آ پھڑ نا توں، ایہہ انج کرنا۔ ہاں۔ ٹھیک اے۔ اک منٹ۔ ایتھے اپر رکھ لو فیر ایداں کر کے۔ او چھیتی کر لا، اسیں ویہلے آں یار۔ ہار کبوتر ہار۔ ہار کبوتر، ہار کبوتر۔ آ جا۔ نہیں، نہیں۔ ہاں، ہاں، میں ہار سی۔ کبوتر ہار، کبوتر ہار۔ او یار، ہار کبوتر ہوندا وا۔ ہار کبوتر۔ اسو پنجو، ہار کبوتر۔ اسو پنجو تے گل ہوئی نہیں۔ ہار کبوتر۔ چلو، ایہہ فیصلہ کر لو۔ پہلے ہار ہوندا۔ اک منٹ، اک منٹ۔ اجے اک رکھ، اک رکھ۔ اگے نوں جی بھا جی، تسیں اپنے سانوں۔ ہار کبوتر، ہار کبوتر۔ چلو جی۔ کبوتر ہار نہیں ہوندا۔ ہار کبوتر ہوندا وا۔ اسو پنجو ہار کبوتر ڈولی۔ ہاں۔ او جنا کھجائیں گے، بہتیاں مرن گے، کھا کے پرے ہو۔ کبوتر کھا، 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 کبوتر کھا، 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 کھا۔ کبوتر کھا۔ استاد جی، میں۔ استاد جی، تسی مار۔ پہلی گیم کا پہلا ٹھاپا۔ استاد جی، کنا پچھے کھلوتا اوہ۔ کتھے؟ اوتھے چل جا اندر۔ آ لو، آ لو، ہن اوکے، آ لو۔ ایتھے۔ یار، اک منٹ۔ نہیں، نہیں، چھڈ دے۔ نہیں، یار، نارمل رکھ نا، نارمل سینٹر چ رکھ، جیویں کھیڈی دا صحیح طرح۔ اوئے، ایہدی تاں مار مار جان لے لو۔ استاد جی۔ آہ دیکھو، آہ دیکھو۔ استاد جی، استاد جی، استاد جی۔ ہاں، منافق دے پئیاں۔ میرے دل نوں تاں کھچ پے گئی، ٹھنڈ دے نال ای پے گئی۔ اوہو، آہ ہارے، کیا کہنا۔ آ جیو۔ کدھر ہتھ لے کے جا رہیا؟ ہتھ the direction اک رکھ۔ ہاں۔ آہ دسیں لون مرچاں ذرا۔ تن کے، تن کے۔ سارے جگ دیاں پا دیو۔ اوکے۔ تن کے ایتھے۔ انج انج جنا مرضی کر، لیکن ایہدی اک پلیس اک رکھ۔ آہ میری پلیس آ۔ اوکے، ہن انج انج جنا مرضی کری جا، لیکن پلیس ایتھے آوے، ایتھے نہ آوے۔ اوکے۔ اب تک کا اب تک کا سب سے رومانچک سپاٹا جیہڑا وجیا۔ آہ پٹاکا پیا وا۔ پٹاکا۔ ہاں بھئی چول دے۔ اگے آ، پچھے کتھے چلا گیا؟ واری ہلے آنی آ۔ آ وی تھلے، ایتھے۔ ایتھے، ہاں۔ کانبنا، کانبنا۔ کالو، ہولا لا تیار رکھ ذرا۔ ہاں، مر گیا۔ ہاں، لتھیا۔ بس، بس، بس۔ اوئے پراں ہو جا، وج نہ جائیں۔ چبالے گلی گلی آ با۔ وڈا دل کر۔ جیگا، بگ، چوبل، شمبا۔ استاد جی اوئے۔ اوئے۔ با۔ معافی۔ آہ دور ہو گیا تے، آہ دور ہو گیا۔ اے۔ اکھاں توں دور ہو، ہتھاں توں نہ ہو۔ ایہہ بھجنا جنا کو وجے، جنی کو آواز آوے، اوس حساب نال ری ایکٹ کرے۔ ایہہ بھجنا نہیں سی، آپاں تریا۔ کہندا بھجنا نہیں سی، تریا۔ ہاں، ایہہ وی نہیں پتا نہیں، میں دساں۔ اپنے حساب نال رکھ۔ ایہہ ٹپن والی سی، صحیح آ۔ ہلکا ای سی۔ لو جی استاد جی، ہن مار کے دکھائیو۔ کی گل، ہن کتے شہنشاہ دی بانہہ لے آیا؟ یاد آ جی، اگے کیتا ای۔ تے اوہی ٹرک آ۔ اچھا، آؤ فیر۔ اگے کی؟ اوئے، ایڈ کرنا۔ یار، سدھا رکھ نا صحیح طرح بندے دے پتا۔ آ لو، آ لو۔ طوفان اٹھے گا، طوفان اٹھے گا، طوفان۔ آ بچا، مارتا۔ آ مارتا، بچا، مارتا۔ آ تاڑی مارتا۔ آ لا بابا جی۔ آ جی، آ مر گیا، مر گیا۔ کہندا مالکاں نے بچہ مارتا اے۔ آ کیا بھئی، او ڈالے پئے نیں۔ ہاں۔ ارے آؤ، ارے آؤ۔ ہتھ اگے آ۔ اچھا، اک منٹ، اک منٹ، اک منٹ۔ بھائی نا، اگر تے کھیڈنا تے کھیڈنا پینا وا، نہیں تے 2000 بکری والا سکپ ہو جانا جے۔ استاد جی۔ ایہدی ہن دھون لا دیو تسی، ایہنے نہیں جانا۔ استاد جی، اسی 5-5000 دواں گے، اوس ہتھ دیاں ناڑاں ای مار دیو انج کر کے، انج ہو جاوے۔ ایہہ حاجی صاحب بن جاوے۔ ہاں، ہتھ اگے انج کردا، مہندی لواؤن لگا۔ چلو ذرا۔ بچ کے ذرا۔ کالو، بچ کے ذرا۔ کداں دی آواز چاہیدی؟ پٹاکا، پٹاکا۔ ہلکی جیہی بیس ہووے۔ دھاگا بنایا تے ہلکے ایسے ای ہتھ تے۔ بھا جی، اوہی توڑن لگے آ۔ او کھبا وا پتر جتھے پینڈیاں۔ ہاں، ذرا توں تھوڑا دماغ رکھ، کم لے۔ میرا دماغ خراب کرتا۔ او نونی آ جا اوئے۔ ایہنوں کسی چیز آؤن ڈئی اے نونی، ایہہ چ ٹکر مار ایہدے چ۔ پستول لیا استاد جی چک کے مار ایہنوں مراسی نوں۔ اگے ہو تھوڑا۔ چل کھا۔ اگے کر یار ایڈی دور، ایتھے۔ او کرسیاں منگاؤندا رہیا۔ کدھر؟ آ گیا، مر گیا۔ او پھاڑا توں اے، او پھاڑا۔ میری گل سن، ارے، ارے، میری گل سن پت۔ ایہہ کتے غائبانہ طور تے اندر وجن گیا۔ ایہنوں نپ کے رکھ اوئے۔ بیٹے، ایہنوں قابو کر لا۔ نپ کے رکھ ایہنوں۔ اگے آ پتر۔ 2000 چھڈ آ لا، بکری والے دا 2000 معاف کر دوں گا۔ نہیں استاد جی۔ چلو۔ میں جت کے دکھاؤں گا، میں ون ہوؤں گا۔ اللہ۔ اگے آ جا فیر۔ آؤ۔ ایہنوں پھڑ کے رکھیں اوئے۔ بھائی، تسیں وی اوس حساب دی مارو نا، پاگل ہو گیا وا۔ وجن اوہدے ڈئیاں وا۔ او ماہی وے۔ اک منٹ۔ نپ کے رکھ۔ نہ یار، نہیں، چھڈ۔ اثر ختم ہون دے، اثر ختم ہون دے۔ ٹھنڈا ہو لین دے، ٹھنڈا ہو لین دے، کھل آؤن لگی بس۔ چل، چھڈ دے، چھڈ دے۔ چلو۔ چلو، چلو۔ بھاجی، سوری، سوری، اوہدا وش رہ گیا سی، سوری۔ اوہنوں چھڈیا نال ہی۔ اوئے ہوئے، میں کی کراں یار؟ بھاجی، ہن تسیں، بھاجی، میری سنو گل، تسیں آپ کھاؤ۔ پانی لے آئیں یار، پانی۔ بھاجی۔ چلو، چلو بھاجی۔ نونی، کی آوازاں آ رہیاں نیں۔ ہائے، آہ پٹاکے پے رہے آ۔ چلو بھاجی۔ گجر بادشاہ۔ گجر کی کرو گا؟ گجر کول گدی اے کوئی؟ میرے گھٹ وج گئے۔ گجر دا اوہنے سیکوا بنا تا۔ کی اے؟ 2000 دی خاطر آ چپیڑاں کھانا، چھڈ دے دو۔ او پھڑ اوئے، او تیری بیڑا۔ گولی لگی، پھر لگی۔ او چبلے جی۔ او چولا جیہا، تیرے نیزہ وج گیا؟ ہیں؟ بڈھے منہ تیرے تے کھچے جی۔ لکھ لعنت تیرے تے، بہہ اتھے۔ سیلیبریٹ نہیں کرنا؟ توں جنا لیٹ کرنا، اوہدا ہتھ اونا ہی ٹھیک ہونا۔ میں کہندا تازیاں تازیاں پین دے۔ سیلیبریٹ نہ کر۔ اوئے۔ WWF World Heavyweight Champion۔ اچھا، ری ایکٹ اے کردا جی مینوں ٹھاکر پے گیا۔ لو استاد جی۔ یا آپ ہے نہیں تے یا اج تسیں ہے نہیں یا۔ ایہہ اوہ نہیں سی ہیگی، اوہ بھجن والی نہیں۔ چپ، میں تیرے مار دینی آ۔ ایہہ بھجن والی نہیں سی۔ بے غیرتا۔ ایہہ ایتھے بہہ گئی آ۔ چلو ذرا، ایہناں نے ایتھے نہیں سوت ہونا۔ ون۔ استاد جی، محبت دے نال چلو۔ کھیڈ آ، پر پیار وی رکھو، میں تہاڈا۔ اچھا۔ استاد جی، میں تہانوں کہی جانا واں۔ توں پتہ کی گل اے، میں تینوں دساں۔ ہاں۔ تیری توجہ نہیں گئی گیم ول۔ میری آ لو توجہ۔ ہلکا جیہا توجہ کر کے کرے، اک سیکنڈ چ میں بہت آ۔ تے تسیں وی پیار نال کرو نا، تسیں ایں کرنے جداں پتہ نہیں میں دشمن آں۔ چلو بھاجی۔ اچھا، میں پیار نال بھاجی انج کر کے۔ انج مار لا، انج پیار نال۔ نہیں، نہیں، آؤ۔ ہیں، دیکھیا؟ ہاں، انج، انج کرنا۔ او تیری میں، اوئے، اوئے، استاد جی، استاد جی، چبلا۔ چبلے۔ استاد، چبلا، استاد جی۔ اوئے، استاد، اوئے، میں استاد تھلوں کڈھ کے لیایا قسمے۔ میں دیکھی یار، میں گھنٹہ ہو گیا۔ استاد جی، ویسے اک گل دساں، ایہہ ہونا چاہیدا سی ہلکا جیہا، تہاڈا بندا سی۔ بچیاں دا بھل بھلیا کرتا سارا۔ ہو گیا، میں دیکھن ڈیا۔